بھج جا، بھج جا، بھج جا۔ تینوں تاں سی بھرجائی، کتھوں توڑی توں چیمے توں بچ کے جا سکدی سی۔ بہو دا دوجا ناں چیما ای، چیما۔ توں جو مینوں آکھنا نا، مینوں آکھ لا، پر میرے بچیاں نوں کجھ نہ۔ او تے سپ نے، سپ دا سر پھیہ دتا تے اوہدی نسل چھڈ گیا۔ توں مار دے، جو لینا ای لے جا، ٹھیک ہے؟ میرے بچیاں نوں کجھ نہیں، نہ، میرے بچیاں نوں کجھ نہیں۔ میں تے بھرجائی ہو نہیں ہو سکدا۔ لے بھرجائی والا تے کنڈا نکل گئی، باقی رہ گئے او سپ دے بچے، انہاں دا وی کنڈا کڈھ لینے آں۔ او یونا کتھوں نہ کتھوں لے کے آ جاندا ہونا انہاں نوں۔ لالا، بچے لے آندے نیں۔ ٹھیک ہے، بچے دوویں بڑے ڈینجرس لگدے نیں مینوں۔ ہاں، کوئی گل نہیں۔ او سپ دے پتر سپ ہی ہوندے نیں چھوٹے۔ اج انہاں دا وی بندوبست کر لینے آں۔ ہاں بھائی۔ چل انہاں نوں اوتھے پیش کرنے آں۔ انہاں نوں اسی کڑیاں ہوندیاں تے کول رکھدے۔ ویکھ تہاڈی ماں مار دتی آ۔ کتھے آ گئی آں میں؟ چلیے۔ آ مائی بڑی فنکار سی بھرجائی ساڈی۔ اوہدے والا کنڈا کڈھ دتا چھوٹے۔ اے لالا، ہن موجاں ہی موجاں نیں۔ موجاں ہی موجاں نیں۔ تینوں ہن غلام بنا کے رکھاں گے۔ میرا ناں چیما ہے، ماں دا ناں دوجا چیما، چیما۔ جی او لالا جی۔ آ جا چھوٹے۔ لالا لے بھائی۔ ایتھے سٹ انہاں بچیاں نوں۔ چل۔ انہاں بچیاں نوں۔ چل۔ بیٹھو ایتھے۔ بہہ ایتھے۔ چھوٹے نوکرانی نوں۔ انہاں نوں کھانا اس طریقے زندہ لاش بن کے رہ جان۔ ٹھیک ہے لالا، اج توں بعد اسی تیرے نقش قدم تے چلاں گے لالا، تے اساں ظلم دی اخیر کر دیاں گے۔ چل۔ لالا، مائی نوں لے آئے۔ آہو، ایہہ بچے سپ دے پتر نیں۔ ہائے ویکھ، ویکھ انہاں نوں۔ تے انہاں نوں اس طریقے سامنے ہی نہ مرن نہ جین۔ موت انہاں توں تھڑ تھڑ دور بھجے تے زندگی جین نوں ترسن، لیکن مرن انہاں نوں توں نہیں دینا۔ جے مر گئے تے تیری خیر نہیں، جے بچ گئے تے توں زندہ ہے۔ میں تینوں دس دیاں، اگر ایہہ مر گئے تے ساری جائیداد ساڈے ہتھوں نکل جانی ہے۔ سردار، میں جاننی ہاں، ایہہ اس پیو دی اولاد ہے، جیہدا 100 مربع ہائی، جیہدے وچ 50 رہ گیا۔ مائیے۔ تے تینوں پتہ تے فیر توں ایہہ وی سمجھ جا، چیمے نے اج توڑی کسے دی گل سنی نہیں تے غلط برداشت نہیں او کیتی۔ سردار جی، اک التجا ہے۔ التجا نہیں مائیے۔ میں ماں بن کے پلیساں۔ ماں بن کے نہیں۔ ایہہ آکھیساں بھئی تہاڈی ماں میں ہاں، تہاڈا ماں پیو سب کجھ میں ہاں۔ ایہو گل ہے نا۔ اے ویکھ مائیے انہاں نوں، ویکھ، ویکھ انہاں نوں۔ اے ساڈے ظلم دا چہرہ نوں دکھائی رکھ توں۔ جے توں بھلن دتا تے تیری خیر نہیں۔ ایہہ پتہ لگنا چاہیدا کہ میرا لالا کنا ظالم سی۔ لے بڈھیے، اج توں بعد انہاں دی دیکھ بھال تیرے ذمے، تے انہاں نوں اس طریقے رکھنا ای تے نسن دا موقع دتا تے تیری خیر نہیں۔ اسی چلے آں پٹواری کول رقبے دی رجسٹری تیار کران۔ جاؤ جی۔ ٹھیک اے؟ جاؤ۔ چل۔ میرا ناں ای دادی 420 اے۔ صدقے جاواں میں اپنے آپ توں، میں ہک ٹاکی اسمان تے لاواں تے دوئی لاہواں۔ میں انہاں نوں او لاوا بنیساں جیہڑے ہک دن تہاڈے کولوں ہک ہک گل دا انتقام لین گے۔ جا نی بڈھیے، ساری زندگی توں 420 لائی، پر زندگی وچ آخری وار انہاں بچیاں دی ماں بن کے رہ جا۔ میرے اللہ، مینوں اتنی زندگی دے، انہاں بچیاں جوان ہوندیاں تک میں رہاں۔ جدوں جوان ہون، بے شک تے میں فوت ہو جاواں۔ میرے اللہ، اتنی زندگی چ مہلت دے دے۔ میرے پاک پروردگار، میں انہاں دے واسطے او نانگ تیار کریساں، جیہڑے انہاں نوں ہک ہک نوں ڈسیسن، تے ڈسیسن اسی کس پیو دی اولاد آں تے سانوں پرورش کیہدی ہوئی۔ اے میرے بچے، اے میرے لال، میں تہاڈی ماں صدقے۔ میرے بچہ، جی۔ تسی ایہہ سمجھو، میں تہاڈی ماں، تہاڈے ماں پیو دے قاتل ہن۔ تساں پتہ کیویں جیونا اے؟ انہاں دے ظلم توں بچ کے رہنا اے۔ ایہہ کالے بلائیں ودن نا کڈھن، انہاں دے ہتھیں نہ لگنا۔ جداں ایہہ بولن، جداں ایہہ جھڑکن، سردار سدنا۔ ہک واری تسی وڈے ہو لو، تاکہ او دن دور نہیں ہن جدوں انہاں دی شامت آونی اے تہاڈے ہتھوں۔ تے زندگی رہی بچیو، تہاڈی ماں وی میں، تہاڈا پیو وی میں، تہاڈا سب کجھ میں۔ میں ایہہ سمجھساں، اللہ مینوں ایہہ دو لال دتن، میری حیاتی تہانوں لگ جا۔ آؤ، میں تہانوں کھانا۔ میرے لال، میری زندگی اے، میرے بچے۔ اے بڈھیے! جی۔ تینوں کہیا سی انہاں تے ظلم کرنا، کھانا نہیں پیش کرنا۔ توں انہاں نوں پیار کردی پئی ایں۔ سرکار، انہاں نوں زندہ رکھنا، تساں ایہہ وی تے آکھیا ہئی نا۔ او کہیا سی، ایہدا مقصد نہیں توں ساڈے غیر موجودگی چ انہاں نال پیار کر۔ سرکار، تسی وی اولاد آلے ہو، تہاڈے وی بچے ہن، انہاں بچیاں دے صدقے انہاں دی زندگی بخش دیو۔ اوئے کوئی زندگی نہیں بخشنی، جو آرڈر تینوں میں لایا سی، تینوں نہیں سی پتا؟ اوئے چیمہ کسے دی نہیں سندا، اپنی مرضی دا مالک اے۔ آئے، آئے، کیتا۔ آئے، آئے، ہاں؟ آئے، سرکار۔ بچیاں نوں کم تے لا، کہاڑی چک تے انہاں نوں کہہ بالن تیار کرن۔ ہاں، میرا بچہ۔ ہاں، آ، باہر آ۔ ڈاکٹر! چل توں کم کر۔ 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 میرے بچے نوں بخار اے، تینوں تاں بہوں بخار اے۔ میں صدقے ہووے، مینوں اپنا خون کیوں نہ ویچنا پیا، مینوں اپنا جیہڑا نا پننا کیوں نہ پیا تہاڈی خاطر۔ میں منگ پن کے تہاڈے دوا کریساں۔ میں وعدہ کیتا اے تہاڈے نال، میں علاج کریساں۔ اللہ انہاں نوں زندگی دے، اللہ۔ اے بڈھیے۔ جی۔ انہاں سپاں نوں کتھے لے چلی ایں توں؟ چیمہ صاحب، بچے بہوں لاگے رو گئے۔ ماں پیو دی جدائی اے، انہاں نوں بخار اے۔ میں ہتھ جوڑینی اے چیمہ صاحب، دوائی لون دی۔ اگر ایہہ مر گئے، جائیداد انہاں دے کم، نہ تیرے کم، حکومت دے کم، سرکار چلی جاسی نا۔ میں تاں ہی او ہاں جیہڑی جدوں تیرے نال ہاں۔ اے تیری حیاتی ہووے، تیری زندگی ہووے، میں انہاں نوں او زہر پیوا چکی ہاں جیہڑا انہاں دا یادداشت ختم، تاں مینوں اماں سدے۔ صدقے جاواں میں تیرے۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے، پر چیمے نے کسے تے یقین نہیں کیتا اج توڑیں۔ جے کر یقین کر تے ویکھ، صدقے جاواں اپنے آپ توں، میں تاں جمی ہاں تاں کوڑ نہیں وگایا، جدے وگایا شریک نوں کھلا وگایا، منہ مارا تے جان تاں میں آکھیا کدی کجھ نہیں۔ ہن ونجن دے۔ او چیمیا، اس بڈھی دیاں نیتاں وی ٹھیک نہیں لگدیاں۔ او کوئی گل نہیں، اس بڈھی دا کنڈا وی کڈھ لاں گا۔ کوئی ایہو جیہی کھیچل آ پائی تے ایہنوں وی کڈھ دیاں گا ایتھوں۔ قاضی کدے گیا تے سلطان کدے گیا، میں ددھ کاڑھ کے بیٹھی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا شہبازی، میرا جان۔ میرا شہبازی، میرا سلطان، توں ماں قربان، کدے وگ گیا؟ بس باہر بنٹے کھیڈے ہوئے۔ میرا بچہ، اس ٹیمے توں بچ کے رہیا کرو، اندر کھیڈ لیا کرو۔ اماں، کل عید ہے، توں سانوں پیسے دے۔ میرا پترو، جاؤ۔ اس ظالم توں پیسے نہیں منگنے۔ میں تہاڈے دو سوٹ سوا کے رکھے۔ مینوں پتہ ہے جمی عید ہے۔ میں اپنے شہزادیاں کن سوٹ سوا رکھے۔ میرا بچہ، میں تاں تہاڈی ماں ہاں۔ تسی پریشانی نہیں لینی۔ ماں۔ جی۔ توں سانوں سچی سچی گل دس، ساڈا پیو کتھے؟ میرا پتر، تہاڈا پیو فوت ہو گیا ہے، تساں نکے نکے ہے۔ سونہہ لگے ساڈی۔ اچھا۔ اج سچی سچی گل دس۔ ایہہ بڑی لمی کہانی ہے، بڑی لمی داستان ہے۔ دس توں سانوں۔ لے مڑ سنو۔ او لالا، او کی گل ہے؟ پتریر دا کنڈا کڈھ تے جلدی جلدی امیر ہو جائیے۔ اوئے چھوٹے، اوئے پریشان نہ ہو۔ اوئے میں اینوں چیما کہہ لینی تے چیمے نے ایہو جیہا کنڈا کڈھنا کہ مڑ کے بھرجائی ایتھے نظر ہی نہیں آنی۔ اوئے جی لالا جی، کم چک دے ہن۔ میں ہنے فون کرنا اپنے بندے نوں۔ دب دے کم نوں۔ ہیلو۔ ہاں۔ او سنا بھائی، او پتریر والا کنڈا کڈھیا کہ نہیں کڈھیا؟ سائیں، جیہڑا تسی کم مینوں ذمے لایا سی، او میں کنڈا کڈھ چھڈیا تہاڈے پتریر دا۔ او جی، او جی، زندہ باد۔ ہن میرا انعام مینوں کدوں ملے گا؟ او تیرا انعام وی تینوں مل جائے گا۔ او چیما کسے گل توں نہیں مکردا۔ موت دا دوجا ناں چیما ای۔ اچھا چیما صاحب، او تہاڈی بھرجائی اوہناں اپنے بچیاں نوں لے کے ایتھوں نس چلی اے، نس چلی، اوہنوں پھڑن لئی۔ اوہدا وی کوئی مسئلہ نہیں، حل کڈھ لینے آں۔ او کتھوں جائے گی، جتھوں تک وی جائے گی، موت دا دوجا ناں اوہدے اگے سامنے ہووے گا، چیما۔ ٹھیک ہے جی چیما صاحب۔ لالا جی۔ تہاڈے نا چاچے تہاڈے پیو نوں مار دتا، ہیں؟ تے میں تہانوں لے تے ہن کدے نکلاں۔ بھجیے آپاں، ہیں؟ نکل جاویے۔ چلو، چلو۔ اوئے، بھج جا، بھج جا، بھج جا۔ تینوں پتہ کنڈا وی تے نکل گئے، باقی رہ گئے او سپ دے بچے۔ اوہناں دا وی کنڈا کڈھ لینے آں۔ او یونا کتھوں نہ کتھوں لے کے آ جاندا ہونا اوہناں نوں۔ کتھے آ گئی ہاں میں؟ چلیے۔ چیما تہاڈا پیو دا پتریر ہے۔ اچھا۔ تہاڈا چاچا ہے۔ تہاڈے پیو دا 100 مربع زمین ہے۔ اس چیمے دی دھوڑ اڈی، اس 50 مربع وکوایا، تہاڈے پیو نوں مروایا، او پیسے کھا گیا۔ 50 مربعے دے تسی کلے کلے دو مار۔ میرا بچہ، ایہہ تہاڈی زندگی دی داستان ہے۔ تہاڈے پیو دی قبر تے میں لک لک کے وینی آں، اتھے رونی آں، پڑھدی آں۔ تہاڈا خاندان اس ختم کرا چھوڑیا۔ اچھا۔ جے ایہہ گل اے ماں، اسی چیمہ دے ٹوٹے ٹوٹے کر دیاں گے۔ پتر، نہ۔ میں تہاڈی ماں، تہانوں میری قسم اے، تساں مینوں قسم پا کے گل پچھی اے، میں تہانوں سدھی دسی اے، تہانوں میری قسم لگسی۔ ہالاں تہاڈے منہ تے داڑھیاں آ لون، تسی جوان ہو لوو۔ میں تہانوں پیو بن کے تے ماں بن کے تہاڈے پیر پکڑے۔ نہ، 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 نہ۔ اساں تیرے منہ تے چپ کریندے آں۔ لیکن اس راز نوں کدی کھولنا نہیں۔ جدوں تسی جوان ہو گئے، ہک ہور گل، کدی انہاں دے ہتھوں لے کے شے نہیں کھاونی۔ ٹھیک ہے۔ دوئی ایہہ گل، کدی کسے کورے کاغذ تے سائن نہیں کرنے۔ ایہہ پتہ ہی نہیں، میں تہانوں چوری چوری سکول ٹیچر رکھ کے پڑھایا اے، پنج پنج۔ آہ ویکھ لو، پڑھے لکھے ہو، ایہہ کم نہیں کرنا۔ میں ہاں نا، میں تہاڈی ماں، میں تہاڈا پیو، میں تہاڈا سب کجھ۔ پر ہاں، اسی وڈے ہو کے اوہنوں ضرور ماراں گے۔ ضرور، میں تہاڈے نال ہو کے انتقام لیساں۔ میں کس توں ہاں، اللہ میری زندگی رکھی اے۔ ہاں۔ اج تک انہاں کپڑیاں چ رہ رہی ہاں، منگ پن کے تہانوں کھوائی ہاں۔ میں باہروں زکواتاں لے کے صرف تہاڈی خاطر۔ تسی وڈے ہو جاؤ۔ تسی وڈے ہو جاؤ، باقی اللہ سوہنا مدد کریسی۔ آؤ۔ چل ٹھیک ہے ماں۔ تہانوں میں کپڑے پوا۔ آئے۔ لالا، اساں وڈے ہو کے چیمے نوں ضرور مارنا اے تے ضرور مارنا اے۔ ٹھیک ہو گیا۔ اوہنے ساڈے ماں پیو نوں ماریا، اساں اوہنوں ماراں گے۔ ٹوٹے ٹوٹے کر دیاں گے اوہدے۔ ساری زندگی برباد کر چھوڑی اے۔ بلا نا سپ دے بچیاں نوں، کتھے نیں؟ اوہناں نوں کہہ انگوٹھا لا کے دین، میں ساری کارروائی کر لئی اے۔ اوئے کاغذاتاں تے سائن کر کے دین یا انگوٹھا لا کے دین۔ اوئے میں ساری کارروائی کر لئی اے۔ جے نہیں صاحب، ایہہ ظلم اے۔ اوئے بک بک نہ کر نی بڈھیے۔ ماں، اتے اٹھ ماں۔ دس، تیرے نال ایہہ ظلم کینے کیتا اے؟ دس ماں، اوہدے ٹوٹے کر دیاں گا میں۔ پترو، اسی نوکر ہاں۔ نہیں۔ اوئے چیمیاں، توں ساڈی جنت نوں ساڈے قدماں چ سٹیا اے۔ تے جیوندا توں نہیں رہویں گا بے غیرتا۔ اتے اٹھ۔ اتے اٹھ۔ اتے اٹھ۔ اتے اٹھ۔ اتے اٹھ۔ دس رے، کیوں میرے پیو نوں ماریا؟ قتل کیتا ای۔ مار، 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 مار۔ دس اج، اج او ٹائم آ گیا ای۔ کرا سائن انہاں توں۔ چیمیا، منہ کھول بے غیرتا۔ کیہڑا سائن کرانا اے ساڈے کولوں؟ او مینوں معاف کر دے پتر۔ پتر، جا۔ نہیں یار چیمیا۔ توں دوویں نوں لے جا۔ کوئی معافی نہیں۔ ایدھے آ۔ جا، اوہنوں چک کے لیا۔ سلطان، اس بے غیرت نوں لے آ۔ ہاں۔ ایتھے آ۔ اتے اٹھ چیمیا۔ اتے اٹھ۔ دس۔ دس اوئے بے غیرتا، ساڈے پیو نوں توں کس طرح ظلم کر کے ماریا؟ او مینوں معاف کر دے پترو۔ او میرے توں غلطی ہو گئی۔ مینوں اپنی گندی زبان وچ پتر نہ آکھیں اوئے۔ توں بڑا ظلم کیتے، توں مینوں مرینا، میں بچیاں تے ڈھاندی ہاں۔ اج اوہے بچے جوان ہو کے تیرا انتقام بنن۔ وے ظالما، ایہہ کیوں نہیں سوچیا زندگی 4 دن دی اے، تے 4 دن دی زندگی دے وچ ظلم کیتے ہوئے اگاں تک ظلم ہونے۔ چیمیا، ہمیشہ انسان تے چنگا وقت نہیں رہندا اے ظالما۔ او مینوں چھڈ دیو، غلطیاں دی معافی دے دیو مینوں۔ کوئی معافی نہیں۔ ماں۔ جی۔ دس ہن انہاں نوں کتھے مارنا؟ نہیں، ہجے نہیں انہاں ظالماں نوں مارنا۔ انہاں ظالماں کولوں انتقام لینا۔ میں ہجے جگ نوں دسنا، زمانے نوں کہ او پوترے نوں تے جیہڑے آہدا ودا نا لوکاں نوں کہ او مر گئے، مر چکے نیں، او زندہ نیں، او زندہ نیں شیر۔ میں ہجے تاں انہاں دی ماں نال انہاں نوں ملاونا اے، انہاں دے پیو دی قبر وکھا کے تاں تہانوں مرواونا اے۔ چیمیا، ایہہ ویکھیں بچپن دے وچ اسی کڈے سوہنے جوان گبھرو سی۔ ایہہ تیرے ظلماں دا رنگ ساڈے چہریاں تے صاف نظر آ رہیا ہر کسے نوں۔ او مینوں بھلنا نہ، پر ہن تے میں جا رہیا۔ اوئے شاباش جی، انہاں کول پچھ ساڈی ماں کتھے آ؟ کتھے جا رہیا ایں؟ تے دس ظالما، ساڈی سکی ماں کتھے؟ او مینوں نہیں پتا۔ او مارو۔ چل اگے لگ، توں وی اگے لگ۔ اے میرے بچے کتھے گئے؟ بھائی، میرے ایہہ توں سانوں کتھے لے آئی؟ اے تہاڈی اصل ماں۔ ماں، اے ماں۔ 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 اے تہاڈی ماں۔ ماں، توں سانوں چھڈ کے کتھے چلی گئی سی ماں؟ کتھے چلی گئی سی؟ کون؟ ماں، اسی تیرے سلطان تے شہبازی۔ اے شہبازی، میں سلطان آں ماں۔ نہیں، نہیں، میرے بچے سوہنے۔ نہیں، نہیں، اسی تیرے پتر آں ماں۔ نہیں۔ ماں، دشمن وی پھڑ کے لے آئے تیرے سامنے۔ اے تیرے سہاگ، جن نے تیرا گھر اجاڑیا۔ میں تہاڈی نوکرانی خادمہ دادی 420۔ اے ویکھ، اے ای او تیرے سہاگ دا قاتل جن نے تیرا سہاگ اجاڑیا اے۔ اے مریم پاولی۔ جی کراں۔ این کر، ہک تاں ہور مشورہ دینی آں۔ ساڈے وڈے مشورہ دتا اے، مجھ دا سر پھس گیا چٹورے۔ تے تیرا دادا اے۔ اوہنے لے گئے وڈے پاول نوں چا کے۔ اوہنوں آکھیا اوہنے مجھ دا سر کڈھنا۔ اس مجھ دا سر لہایا اے تے بعد چ چٹورا بنایا اے، سر کڈھ لیا اے تے تساں سر اج تک نہ کڈھیا۔ سارے اوہ رہیا جیہڑے، ہائے ہائے ہائے۔ اوئے ہن جتیاں لاہ چا، لاہ چا جتیاں۔ او مینوں پالا لگدا جتی لاہیں تاں۔ ہائے ہائے ہائے۔ توں کیہڑا جتی لاہ کے پائی اے جیہڑی مینوں مشورے دیندی گتی؟ میری چم دی جتی اے تے تیری دوئی جتی اے، توں اُتے رکھی بیٹھا اے، اینوں تے اوہنوں سو کوہ دا فرق اے، زمین آسمان دا فرق اے، تے معلوم ہی نہ ہوندی ہوئی پائی ہوئی۔ ہائے ہائے۔ توبہ تے استغفار اے، پئی شالا ایہو جیہاں رناں ہی نہ گل پوین۔ اے میرا جیہڑا وٹا اے نا، او ونجی گیا ہویا اے۔ او گلو بہن تیری وگ گئی ہوئی اے۔ ہائے، ہائے، ہائے۔ چوتھے دن گیا تیرا پیو۔ تے گل لگ کے روندا وتے۔ توں آکھیں دھی دا گھر بن گیا، کتا ملک سانوں آہندا کی اے؟ ہلا، توں کی چاہنی ایں؟ توں دس مینوں پہلے۔ میں کیا چاہنی آں؟ سد اپنی گندی اولاد نوں۔ کسے کم تے لا، چلو تانی والا کم آہی، او وی توں کھڈی چھوڑ دتی۔ چنگیاں بھلیاں توں ڈھوراں مننا، چنگے بھلے توں لنگیاں بنائینا۔ لاچے، جھنگ دے لاچے تاں مشہور اے، لاچا جھنگ دا تے خسم تانی۔ ہائے ہائے۔ گلو، اترا لاچے تے دو ڈھورے لکا کے نکلی اتھوں۔ ہاں، نہیں، او اگے ہی گل بنی ہوئی اے بھئی گھوڑے نسلاں تے بھجدے نیں۔ مگروں اولاد تاں ایندی نہیں کوئی ہے سر دا بھئی کوئی کم کرن والا ہووے یا کوئی کم کوئی ہے صحیح کرن والا۔ اولاد جائی آسوں۔ جیہو جہی منجی تے اوہو جہا بسترا، جیہو جہا پیو تے اوہو جہے پیتر۔ میں کیا کراں؟ چنگیاں بھلیاں کھڈیاں بنا دتیاں۔ بندہ تنگ تے ذلیل آن ہویا اس اولاد توں، پتہ نہیں نکمی اولاد گئی کدے۔ گل سن وے وریام، انہاں نوں ہن نا چھوہراں نوں مشورہ دے، انہاں نوں آکھ بھئی سیال سدائیے تاں سانوں عوام جیہڑا نا چنگیاں سمجھیسی۔ والا ملو۔ ابا، پانی تاں دے۔ ایہہ تینوں تے سارے جہان وچ پانی کوئی نہیں لبھدا۔ آ جا، ایہہ موٹر چلدی پئی اے تے نلکا ہی کھلوتا ای، اتھوں آئی کے ڈیک لیو۔ توں تے میں تھکو آیا ہوں۔ ابا، اتاں اٹھیا ای، توں مویا پیا اتھے۔ او تے کی کریندے، کیہڑیاں کمائیاں کیتیاں نیں؟ دسو مینوں، کی کریندے وتی؟ دس مینوں۔ کیہڑے ڈھوراں نوں پٹھے گھتیندے وتی ہو؟ کیہڑیاں کسیاں کھٹیاں نیں؟ کی کریندے کی وتی ہو؟ ہاں، ہن تیکر بہہ بہہ کے تاں آیا میں۔ آؤ توں جا اگے، توں کسی توں پانی پی لا، واہندی پئی اے۔ نہیں ابا، توں۔ آہ، تے ماں ستی پئی نے، ماں نوں آکھ پانی۔ نہیں، اماں نال میں لڑیا ہویا۔ ابا، پانی۔ او میں تینوں اگے ہک واری آکھیا تے میرے کولوں جھل کائی نہ، آ نلکا وی کھلوتا ای، آ موٹر وی چلدی پئی اے، تے آ کسی واہندی پئی، توں جا کے پی لا۔ ابا، توں بہوں آلسی ایں۔ پانی تینوں آکھیا، او وی نہیں پتر نوں دے پایا تیرے۔ ہائے، ہائے، ہائے۔ یہ اتنا موٹا نہیں پسا ہوا، بہت زیادہ پسا ہوا ہے موٹا ہمارا۔ گندے پیو دی گندی اولاد۔ اماں۔ کے؟ پانی دینی۔ میں ذرا پرا میں دھکا دیساں تے پرا جا پمسیں۔ میں پانی توں کیا کہ ڈیک لا، جدوں ڈیک لائی۔ اگے ابے نوں ہی آکھیا، اس ہی نہیں دتا، توں مینوں پئی دیندی۔ اے، تیرے ہتھ بنھے ہوئے، پی نہیں ہو سکدا۔ اماں، میں ہن پھر پھر کے تھک گئی پانی۔ توں مینوں مٹھیاں مار۔ توں مینوں بھر، میں تھکو۔ میں کھلم چلا ہے نہیں تے مریساں تیرے بٹھاڑ تے۔ اے بھکھارا، اے بگے منہ والیا۔ اٹھی جا، پرا جا، پی لے۔ اماں، پانی نوں دیندی؟ نہ۔ کیوں؟ ابا، مینوں بوتل پیوا۔ شیطان دی بوتل پیوا اینوں۔ اگے ہک نوؤن آیا ہے، جنے ابا جابو پانی پیوا۔ دوآ آ گیا، جابو بوتل پیوا۔ اے میں دسو، پہ کتنیاں کمائیاں کر کے سانوں آن دتیاں نے۔ اے تیرے پیو وال تاں شیطان دی بوتل مینوں نہیں پیوائی۔ ہر کوئی امب والی میں پیپسی پیونی ہے، پیپسی، پیسے دے، میں بوتل پیونی۔ پانی دینی۔ نہیں، تسی دمی اٹھیا تے کھادا ہے۔ ہن تاں دسو نا بھائی، کتنے کما کے سانوں۔ میں کھیڈ کھیڈ کے تھک گیا، میں پیسے دے، میں بوتل پیونی ہے۔ ہلا ہن انج کرو۔ ہاں۔ بوتل سوکھی جئی ہے۔ ہاں۔ ایتھوں ایں سدھا جا، ایتھوں ایں۔ ہاں۔ تے او موٹر لوائی اک نویں۔ اچھا۔ نواز شریف سکیم دی۔ اچھا۔ او مگروں رمضان مل چوں کھنڈ امدی گھتی ہے تے اوہدے وچ کھردی گھتی ہے۔ موٹر وچ؟ ہاں، تے او کھالا جیہڑا وہندا پیا۔ آ جوس بنیا پیا، پر کیا ہی باتاں۔ چنگا جوس ہے۔ ہاں، اتھوں پی کے آ تے مڑ مینوں ہی دسیا۔ اچھا، پنج وار۔ ابا، اک گلاس لیا کے بھری یار۔ او موت پوے، او بڈھے بندے نوں ذلیل کریندے او۔ جا تاں سہی توں اج، توں اک پی کے تاں ویکھ۔ جا۔ جاواں۔ توں وی پی لے جا کے۔ مہربانی، اک گلاس دے۔ اے باندر اے تے توں وی جا۔ ابا، کی حال اے؟ ابا، ایہو بہہ نا پراں تھوڑا جیہا۔ اماں نوں کی ہویا اے؟ مٹھی پرندہ۔ ابا، توں اگے کیہڑا میرا کم کیتا؟ اماں نہیں، ہاں۔ جاگنی اے۔ ہاں۔ ستو پئے نہیں، ستو۔ تیری گلو پھپھی رکھ گئی اے اتھے۔ ہاں؟ ستو کتری تھوڑے، اماں ستو پیونے۔ میں پیا دیاں، میں تہانوں ستو چھوڑ، میں تہانوں ویکھنا نہیں چاہندی۔ مینوں پانی دیندا نہیں پیا تے تینوں نہ مزہ نہ سوا۔ ابا پیا دا اتھے تیری موٹر۔ جوس کڈھدی جتی، جوس۔ انجے ابا؟ ہاں، ہاں۔ کتھے بھلا؟ آ کسی ویندی پئی خالہ۔ ہاں۔ تسی جا تاں سہی۔ پیو۔ ہور بھاجی۔ اماں توں پینی اے؟ پیوایا تینوں؟ پی آوو جا۔ پیوایا تینوں؟ ہور بھائی، توں تاں میں جوس پی آوی۔ آ جا، جا، چنگا۔ میں ابے کول پچھ۔ او جوس ای۔ ابا اگے کیہڑا تیرا؟ جوس اے۔ ابا جاواں۔ جوس، جاؤ، جاؤ۔ چلو، چلو۔ کھا لے، کھا لے۔ سانوں روزانہ تو نہیں کھاندے ہی نیں۔ اوئے۔ باؤ نوں سالی، باؤ نوں۔ باؤ مانا چاند۔ ہاں، ہاں۔ اورا، اورا۔ آ کدے جاؤ؟ باؤ، باؤ تے کسی جوس نہیں بنتی۔ باؤ۔ صبر کر، صبر، کی ہو گیا؟ ابو ہو گیا میں، ابو ہو گیا، ابو ہو گیا۔ اے دھوکا کیتا اے، شکنجی۔ کرو جی، کرو جی۔ ایتھے، ایتھے، ایتھے۔ اوئے، گل سن، گل سن، گل۔ اوئے، حال ای ہویا کے شے وچ؟ کی شے؟ بندہ مریندا پیا ای مینوں۔ اے نا، میں صحیح آکھیا نا؟ وچ اے، توں ہی ویکھ لا۔ توں ہی ویکھ، توں ہی ویکھ۔ وچ کو مریندا اے۔ مینوں ڈر ہی بہت لگدا اے۔ ویکھ لے، ویکھ لے۔ مینوں پد لگا۔ اے باہر۔ او کی ہویا، کی؟ چپ، چپ، چپ۔ ابا! چپ، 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 چپ۔ ابا، ابا، ابا۔ چپ۔ میں جان لئی سا۔ ویکھو اے۔ ابا۔ اے منہ وڈھی بیٹھا۔ منہ وڈھی بیٹھا۔ اے چور اے، چور۔ اے پہرے دار تو نہیں؟ باؤ، ابا، امی نوں، ابا نوں لد کے لایا۔ جا، توں ساکی باؤ جا۔ میں سد لیا انہاں نوں۔ جلدی لایا۔ اج میں انہاں دے نال مک کے جاس۔ بس ٹھیک ہے۔ ہیلو۔ پتہ نہیں چھوہر کدے گئے۔ ہاں۔ ابا۔ ہاں، اتھے کوئی مریندا پیا ہے۔ کہیں۔ پتہ نہیں کون کوئی مریندا سانوں۔ او تاں نہیں آ گئے۔ پتہ نہیں کون، او، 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 او۔ میں پھونک مار کے جا۔ کی ہویا کی نے؟ میں تے یار پانی اٹھائی دے چا مینوں۔ آئے وے چور ہن۔ تجھے رکھیا نے مینوں دے چھڈے۔ اکھاں وچ کاشا، اتھے کاشا دسدی نے۔ اگے نہ جاویں۔ مینوں پچھے چھک لویا۔ اچھا۔ سانوں بہت پیاری۔ اگے نہ جا، اگے سانوں ہی چھکے لگے وے۔ اوئے، کیا کراں؟ اماں صبر رکھ۔ مینوں لڑیا بولیا بس کیتا جے میں فوت ہی ہو ونجاں۔ اوئے، اتھے کاشا۔ اے بندہ وغیرہ کرے، کھوتا ایڈا سوٹا۔ آنوں لا رہا بڈھڑ میں۔ مینوں ابا ہی بہت اگوں تے ویکھ، اگوں تے ویکھ۔ او اتھے ہے تاں شاید کائی نہ۔ اگوں تے ویکھ، پانی دے۔ ابا، اور آوے نا، ابا، اتھے ہے۔ اور آوے۔ اور اتنا۔ گل سنو نا۔ جا، جا۔ کہیں اچ کو نا۔ ابا، اولاد ہے، کہیں اچ کو نا۔ ابا لے۔ جانا اقبال کول۔ تیرا تے بورڈ بالی دا، کوئی تو آپ دے۔ صحیح طرح۔ دیکھ، ویکھ، جام۔ ایہہ تاں ایڈی وڈی مچھ والا کو بندہ چھوا سچے تاں ہے نا۔ ہور آ گئے نے۔ پچھے ہٹیا۔ آ لیو۔ آ جا میرے کول وچ۔ اوئے، انج کرو۔ اچھا۔ اوئے، انج کرو، کجھ سڈینے آں بندہ اتوں۔ ہاں۔ ہو سکدا اے کہ اساں اج کوئی فالٹ ہووے۔ نہیں، ساڈے کوئی فالٹ نہیں، اساں جا کے۔ آ، آ، ویکھ، بالکل۔ خیر تاں نہیں؟ اے باہر۔ جی۔ ساڈے آ گئے نی پچھلے پہر تے ساڈے ڈر توں ہو گئے دوپہر۔ ہاں۔ اے دے وچ مینوں کھڑیا پیا۔ کیہدے وچ؟ پانی پیون وڑے نے۔ ہاں۔ ایئں کر کے اگوں کھلے مارن لگ گئے۔ اگاں میں گئی آں تے ایڈی بڈھڑی ہائی، عینک پائی ہوئی تے سوٹ اس مینوں اے نلری آئی نا۔ ٹھیک ہے۔ دیکھ کے دس سانوں بچا۔ اوئے، اوئے۔ اینوں ہی نہ نپ لوے۔ جا مویا، تسی تاں اوہ پاول ہی رہ گیا ہے۔ اوئے، اوہ اپنے وچ فوٹو دسیندا ہے، اوہ تسی اوہ رہ گئے نا جیہڑے اوہ چٹے دانے تے ریڑھاں والے آ۔ اکھیاں لائیاں، سانوں راہ سنائیاں۔ بڈھی کوں کرخت، پر مینوں کوئی نہیں آندی۔ کھاؤ، کھاؤ، آندی پئی اے تہاڈی نائکنی۔ اج دل کردا مکھڑا تیرا، لکھاں نینا پاون میرے، ہک کھلا ہک کجدی اے۔ ایتھے بہہ، تیرا جنا۔ میری ماں میرے مگروں لا۔ نہ، نہ، چھڈ مینوں۔ ایہہ نہ دا جدوں تے توں دوائی کی دوں۔ ہاں؟ میں تاں اج تائیں انجے دی انجے ودی آں، صدقے جاواں اپنے۔ میں ملک میتھے مردا ہے، انڈیا میتھے مردا ہے، پاکستان میتھے مردا ہے، اس توں بعد سارا جہان میتھے مردا ہے۔ توں کیوں نہیں میتھے مردا؟ میری توں ماواں جیڈی۔ لکھ لعنت ہے، ماں نہ سد مینوں۔ مینوں چھٹی کر۔ بنا تے میں کم توں نہ کر۔ مڑ جو میں آکھاں اونجے کر۔ اپنی عمر ویکھ تے میری ویکھ۔ عمر اچ کے رکھیا؟ دل ہووے جوان۔ عمر اچ کے رکھیا؟ ذرا نیڑے آ۔ اینا نیڑے نہ ہو دلدار وے، کل سون لگیا تکلیف ہووے گی۔ گل من لے میری، نہیں تاں جند کڈھ چھڑیساں تیری۔ ہائے ہائے۔ اینا ہتھ نہ جوڑ، بدبو نہ کر مینوں۔ آ مینوں مسیڑ، مسیڑ۔ آ میری ماں ہے توں۔ لکھ لعنت ہے، ماں نہ سد مینوں۔ اچھا مسیڑ۔ ہائے ہائے۔ اوئے ہاں، اوئے کوئی موڑا۔ میرے دل دے تال جیہڑے نا، تیز ہوندے پئے۔ میں سوہنی ہاں نا؟ ہیں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ واری امی کرونڈیے نوں نہ دسیں پیا۔ اچھا، میری تنخواہ دا برباد۔ میں تینوں دیسی گھیو کھوائیساں، تینوں مکھن کھوائیساں، تینوں دودھ پیوائیساں، فیڈر۔ توں کیڈا سوہنا ہے۔ ہائے۔ اچھا۔ ہیں؟ توں وی کوارا تے میں وی کواری، اللہ دے دن میں تیرے اتے واری۔ وے سوہنے میرے یار، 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 میں کر لے گئے مویا۔ ہائے ہائے، پچھے نہ ہٹیا کر۔ میرا ٹکڑا نہیں اکھاڑ چھوڑے، حرام دیا۔ اوئے یار، اوئے، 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 وریامی کرونڈیاں نوں نہ دسیں۔ اوئے۔ مار توں جاویں، ایہہ میں دس، وڈا بھرا کدے نکے دا سوچے؟ او نکے دے بارے میں دینہہ راتی تاں سوچیندا وداں، ہور کی سوچاں؟ کی سوچیندا ودا؟ مراون واسطے ودا؟ لو جی، مچھر کھا رہیاں وڈیاں، تے امی کجول سٹیا، تے سٹیا پرفیوم شرفیوم، تے اپنی ٹائٹ مار کے نکل گیا، نہ لتھے دی نہ چڑھے دی۔ او سارا دن تیرا بھرا ایتھے بیٹھا نا، اجاڑ، ایتھے ٹبی تے۔ توں تاں ایتھے 2 منٹ بیٹھا پیا، اکھتا پیا بیٹھا ہے۔ او نیت دی مار وگے جناب چ کھوٹے تروٹے آ۔ ہن بھلا میں ہن تیری بارے ہن میں تو سمجھا نا بھئی، اے گل کر، میں او سوچینا۔ مینوں کون پلے؟ او خیر ہے۔ او بھائی، ہلکا تینوں۔ مر جیہڑی تہاڈی ہے نا سوانی۔ سوانی؟ تہاڈی سوانی۔ کیہڑی؟ آ پچھلی پہلی سوانی۔ بھائی، اک منٹ چپ رکھے نا۔ آیو۔ ہاں۔ او بغداڑیا۔ ایہہ توں دو دو سوانی رکھی ہوئی نے۔ ایہہ اسے the phone نا۔ چپ کر۔ میں کس دی چپ کراں؟ او نیت دی مار وگی۔ او مینوں توں ہک وی نئیں لا کے دیندا پیا، تے توں آپ دو دو۔ اے کیہڑی سواݨی دی گل کردا پیا؟ ایندی جیہڑی پہلی سواݨی نا، تھوڑی جہی عمر ڈھیر ہے، بڈھڑی۔ ہاں، ہاں، ہاں۔ او ہو گئی ہے پاگل۔ اوئے، او تاں اگے وی ہلی ہوئی آئی۔ او پاگل ہو گئی تے میں ہن نوکری چھڈ کے جاندا پیا۔ اپنے راہ دا کوئی سوانج کر لا تے او بلائیں میرے مگروں لا۔ شالا نیت دی مار وگی اے شالا۔ اے جیہڑی تیری نیت ہے نا، اے تینوں بالکل ہی دوزخ چ سٹنا ہے۔ او جناب جو میتھوں لکائے رکھی نے گل او۔ ہن میری گل تاں سن۔ او دا ہن پچھلا پہر۔ میں حالے تیکر چھوہر چھتور۔ توں تے 12 سال۔ اے ویکھے نا، آ ویکھے نا، آ۔ میں جاواں میں بھراوا۔ گل تاں سن۔ میری اوہدی وڈی نکی بھین بیٹھی۔ ہاں، ہاں، ہاں۔ آ نکی۔ ہاں۔ اس نکی ہے۔ ہائے، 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 ہائے۔ اے دس۔ او نکی کیوں جی؟ ہائے، ہائے، ہائے۔ جیویں آ سیب تے انار دا رنگ ہوندا نا، این آ اوہدا رنگ، چنگی لمی اچی۔ ہلو۔ تے ہک نقص اونوں ہئی۔ کیہڑا؟ او تھوڑی جہی ٹرٹی تے چار لتاں نہیں ہوندی۔ میری بات لولی ٹوٹی۔ چلو، اللہ پچھے۔ گھر تے ہی لگدا، پتہ کر لینا میں۔ آ جا، دیر نہ لا سجنا۔ بڑھیے، مار وریام دی گل ہی نہیں ہوئی۔ ہاں۔ کدھر گیا مار؟ مینوں فون کیتا اس تے آ کہ دو مجھی میری بیمار ہے، تو آ کے چیک کرنی ہے۔ میں آ بیمار، میں آ بے سارے بیمار۔ او توں بیمار ہے تے میں تینوں کی کراں؟ تے کیڈا سوہنا۔ سوہنا۔ کنا سوہنا تینوں رب نے بنایا، کنا سوہنا سوہنی۔ میں ڈاکٹر ہاں۔ پسند کدی نہیں کیتا۔ دراصل دے وچ میرے نال عمر توں زیادہ، رنگ دا کالا کوڑا۔ میں اونوں اج تائیں روہ کیویں کدی سمجھیا تے توں گھر والا رہ۔ تیرے لگدا گھر والا میرا ہونا۔ تے ہونا چاہیے تے پہلے ماں پیو نوں آکھنا آئی۔ لا موڈھے نال موڈھا ہار لگنے آئے، شالا نظر نہ لگے، وے کنا سوہنا سجنے آئے، او شالا آئے۔ لا موڈھے نال موڈھا ہار لگنے۔ او مار وریام۔ مار وریام نوں چھڈیا۔ چھوڑیا۔ میری تاں ماری کر۔ میں تاں چھڈا کے میں دی اج چلاواں تے ہیر سیال بن جاواں۔ رکھیں شیشیاں والی گلاں، رکھیں شیشیاں والی۔ او بن کے ہیر سیال چلاں۔ آ گیا۔ ہیلو، راوے نا۔ اے ہو گئی آئی۔ اے میں دس، پچھلا تیرا پہر ہے، قبر ہے تیریاں لتاں نوں۔ او دا تاں پچھلا پہر کوئی نہیں، جیہڑی شہر بہائی ہوئی ہے۔ تے او اگے دور میں جو زیادہ سوہنی ہے، جیہڑی اتھے چک وگیندی ہے۔ اگے ہوندا ہے، روگ بھج کے گیا ہے، اس تیرا اولامہ دتا ہے۔ ہن اے ڈاکٹر نوں کی آہنی؟ ڈاکٹر صاحب، انج ہے نا، اے ہے ماں دی تھوڑی ہلی ہوئی۔ میں ہلی ہوئی ہاں جو سرخی اسے واسطے اینوں چھوڑیا مربے دے وچ۔ تے مڑ اینوں مربے چھوڑ کے سانوں فون کیتی کھلوتا۔ میں پچھیا دو مجھی بیمار لبھی، آہدی میں بیمار ہاں۔ میں آپ بیمار ہاں۔ اے کتھوں بیمار ہے، مینوں دس۔ تیرے تے علاج تینوں کوئی نہیں بچے، تے اس دے تیری شہر والی دے۔ ہیں؟ او کیہڑی شہر والی؟ سوہنی ہے، زیادہ سوہنی ہے میتھوں۔ ایتھوں جیہڑا دیسی گھیو گیا ہے، اوہدے واسطے لائے ویندو گریس، کھویندو نوں پتہ لگ گیا۔ سمیندی مال میں پئی آں، کریندی میں پئی آں، کھاندی او۔ لا دے پچھے تینوں آندی جان نوں، لو you. لانا تے سو، میرے سامنے آوے ویلے، ٹوٹے ٹوٹے کر چھوڑ۔ آ یا مینوں صدر تھانے طلاق دے، یا اونوں طلاق دے، یا اینوں میں ختم کر چھوڑنا۔ اوئے، ہک منٹ۔ اے اسے دا کھڑا ہویا۔ اے اسے دا کھڑا ہویا۔ اوئے، گل تاں سن۔ کھلا، کھلا، کھلا۔ اوئے، اسے دا کھڑا ہویا۔ اتھوں بھائی ڈاکٹر صاحب، تسی جاؤ، اے پھر تسی کھلو۔ ٹھیک ہے بھائی، میں تے تسی دمے مار نوں، گل تاں سنی کیتی کرو۔ او مجھ بیمار آئی تے ڈاکٹر نوں سدیا آئی ٹیکے لواون واسطے۔ توں دس کیہدی بیماری ہے تینوں؟ میں آپ بیمار ہاں۔ کی بیماری آئی؟ اینوں طلاق دے سواݨی نوں۔ اے مینوں لگدا تیرا سالا ہے، او تے پچھوں آیا، اس گھلیا جا مال ویکھ۔ اے گیا کہڑے ماڑے سر تے پچھنی آں میں۔ پتہ نہیں، اے مینٹل ہو گئی ہے۔ اینوں کہیں دسیا ہووے جو میں دوئی شادی کر لئی اے۔ اس نشانے توں معلوم ہو گیا اے۔ روک ای ہٹ گیا اے، نواں روک ای کوئی نہیں آندا۔ کی کریے بھلا؟ کی حال ہے مہر جی؟ جی بالکل ٹھیک ٹھاک۔ خیر اللہ دی جی۔ اللہ دے کرم۔ تے بوا، او روک وگ نہیں گیا اگلا؟ ہاں۔ منت منو، مینوں رکھ لو، ویہلا ودا میں۔ توں ویہلا ونا؟ ویہلا ونا، کم ہے کوئی نہ۔ اچھا۔ ہاں، تنخواہ جیہڑی مرضی کیتی دتی رکھیا اے۔ گھر دا بس سسٹم چلے آ رہیا اے۔ تے ایہہ تاں مڑ اس توں وڈی ہور گل کائی نہیں۔ ایہہ ڈھوراں نوں پانی پیوا لیسیں، کسی، بنا، کھالا، کترا، پٹھا سارا کر میں آہنا تسی ٹینشن ہی نہ لو، تہانوں ایں کسے قسم دا کوئی شکایت دا موقع ہی نہیں دیندا۔ جیہڑی گل ہووے تیری تے میری، ہاں۔ او تیری تے میری ہووے۔ سمجھ آندی پئی اے؟ صحیح گل اے جی۔ تنخواہ توں لینی اے میرے کولوں۔ جی ہاں۔ تے میرا ہکو عہد ہوندا ای۔ کیہڑا؟ مرانے توں تھوڑا جیہا رہنا بچ کے۔ ہاں۔ کی کرنا؟ بچ کے رہنا۔ بچ کے۔ جس لے شامی دھار کڈھنی اے، بھانڈے دو ہونے نیں۔ دو؟ ہاں۔ دو کی؟ دو بھانڈے ہوسن نا، دوواں دے وچ دھار کڈھنی اے۔ اچھا، دھار کڈھنی اے۔ جس لے مرانی نوں ویکھنا اے، ہک لکا کے ادھر رکھنا اے۔ اچھا۔ تے مرانی نوں آکھنا بھئی اج او جیہڑی پہلی کٹے والی مجھ اے، ہاں۔ او نہیں ملی۔ کدی آکھنا بھئی کٹی والی نہیں ملی۔ اچھا، اچھا۔ سمجھ آ گئی؟ میں سمجھ گیا۔ تے مرانی توں بچ کے رہنا تے آ جگیر جانے تے توں جان تے ہر پہلی تے تیری تنخواہ نہیں، مہر، تے میں جاندا۔ ٹینشن ہی نہ لاؤ۔ ایہہ ہن گلاں ذہن وچ۔ میرے ذہن وچ۔ بس ٹھیک اے، کر ڈھوراں دی کر۔ ٹھیک اے جی۔ پی لیا۔ نواں آیا؟ کیویں آیا؟ مہر آندا جی۔ تہانوں ایہہ کوڑا راگ مسلی لگدا اے؟ ہاں؟ نہیں جی، میں کم سارا ادھرلا کنج کے تے ہن پانی پیویندا گتیاں جی۔ اچھا۔ ہاں، ویہلا تے کوئی نہیں رہیا جی۔ ویہلا کوئی نہیں رہیا۔ ایہہ اوہ ہے جیہدی سوہنی بھین تتے منہ والی۔ کتنی تنخواہ تے رکھیا تینوں؟ تنخواہ 10,000۔ ہاں، 10,000 تینوں نہیں ملے؟ یہ 10,000۔ لے خبر نہ تے ایہہ 10 روپیاں دا کیوں نہیں، توں 10,000 لکھے مہر کول، اوہدا تاں دماغ ہل گیا۔ بے مسلی، تہاڈی کائے نہیں ہوندی تسلی۔ چا بالٹی اتھے رکھ۔ ایڈا سوہنا راہ کھپا کے کوڑا جیہا رکھ لیا سی، جیہڑا مینوں وچ وڑا نہیں بندا۔ ایہدے نال تاں کھوتا رکھ لیا۔ ہاں جی۔ کی؟ ہاں، رکھ لیا۔ تھاپیاں کون تھپ گئی؟ پتہ نہیں جی، کوئی نہیں پتہ۔ میں ہن آیا جی۔ تھاپیاں کون تھپ گئی؟ اللہ نوں پتہ، میں تاں نہیں۔ تیری بھین تاں نہیں آئی؟ نہیں، میں تاں آئے پہلی دیہاڑی آیا ہی ہن۔ پک ہو گیا۔ کترا چا۔ کترا چا ہے؟ ایہہ ڈھوراں نوں کتنا ای، مینوں پے بنائی۔ لے ہن تے ایہہ کوڑا، میں کتھے پیا چوری کر رہی ہاں، بے ایمانی۔ میں رانا کہ ہور ذات تے کردار دی۔ کلے تے چویکھ بچ پیندی تے کترے چویندی۔ توں آپے اوے سوہنا توں لت چھک بیٹھے۔ مینوں ہر کوئی جاندا۔ کراں میں نظارہ جدوں اوہدی تصویر دا، پیندا اے بھلیکھا مینوں سوہنی سسہیر دا۔ کراں میں نظارہ جدوں اوہدی تصویر دا۔ ایہہ بھونکدا بھئی، میں تینوں ہیر لگدی۔ گانا گا، گانا، گانا گا۔ شاباش، اونجے کر، اونجے کر۔ کراں میں نظارہ جدوں اوہدی تصویر دا، پیندا اے بھلیکھا مینوں سوہنی سسہیر دا۔ کراں میں نظارہ جدوں اوہدی تصویر دا۔ بھین دی تصویر دا نظارہ آوندا اے۔ ہاں؟ نہیں، پچھلے خیال آون لگ گئے۔ کترا چا۔ چھوڑ دے کترا۔ میں ٹھوک کے آمنا جی۔ نہ پہلی۔ کیہڑا پٹیا پیا جی؟ ہلا والا۔ ہاں، جاندا پیا جی۔ تے گہنے گھندے تے میراثی ہے، مصلی میراثی ہے۔ لے، او نہ تے مینوں تاں مستی چلا آئی۔ رانی ودی کائی نہیں۔ چلو۔ کرم نظارہ جدوں اوہدی تصویر دا، پیندا اے بھلیکھا مینوں سوہنے سس ہیر دا۔ کرم نظارہ جدوں اوہدی تصویر دا۔ لا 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 لا۔ کرم نظارہ اس سوہنے شیدی دا، پتہ نہ لگا مینوں جاندے فریبی دا۔ کرم نظارہ اس سوہنے شیدی دا۔ ایہہ شیدی کون ہے؟ میری جان۔ تیرا گھر والا؟ تیرا بولا پر۔ بڑا اوکھا منہ۔ ہتھاں توں نکل گئی۔ شیدی نکل گیا؟ ہاں۔ کہ گھر والا نکل گیا؟ تیرا بیڑا بوڑ ہوندا۔ کرونڈیے دا ناں نہ لیا کر، وریامی کرونڈیا، میں تاں بندہ نہ ہویا تو۔ مار وریام، ایڈی وڈی مچھ رکھی ہوئی، پتہ کیہڑا ناں ہے اوندا؟ ہن پتہ لگ گیا مینوں۔ ایہہ تیری بہن دے چکراں چ وریامی کرونڈیا۔ توں بہن تیری اتھے آئی ہے، میں ویکھیا اتھے گھر دے نال روٹی لا کے۔ وریام نوں روٹی دیون آئی ہے؟ ہیں؟ میرے واسطے آندی آس۔ اوہ آئی کیوں نہیں؟ اوہ روٹی دیون میں نہ آئی آئی۔ ایڈی سوہنی تیری بہن، تاں تاں تینوں وریامی رکھیا ہے۔ اس کرونڈی دی ضرورت کیویں پئی؟ ایہہ؟ ہیں؟ او یار، او یار۔ او یار۔ آئی کیوں ہے؟ ایہہ چوڑا۔ توں اتھے ساڈے گاؤں رہ کے گلاں کر۔ ہاں؟ آؤ ویکھ، آؤ مار وریام، ایڈی سوہنی سوانی لئی میرے نال، آؤ ویکھ۔ ہائے، سڑ گئیاں تے مر گئیاں، جدوں دا میں چھوہر پرنایا، سولی تے چڑھ گئیاں۔ میں تاں سوچیا ہائی بھئی چھوہر میرا پرنی ویسی تے کائی مسیت ایسی ملیسی جیہدے وچوں کدی نہ امسی تے اللہ اللہ کریسی۔ پر میں کے کراں، جدوں دا اینوں پرنایا ہے، اوہنوں مسیتاں ہی بھلیاں ولیاں جاسی۔ اماں، انہاں مینوں تنخواہ تھوڑی آ، میں تے میں چھٹی کر۔ کے کراں؟ اینوں سوانی جیہڑی ہے نا، نہیں کداں ٹکن دیندی۔ خدا گھٹ بھرے میری نونہہ دا، اللہ نوں ہدایت دیندا۔ تے ایہہ کداں نہ کداں تک سدھی ہو کے رہندی۔ بھئی حالاں تک تاں میرے سر تے زکوٰۃ والے پیسے دیندے پئے، کل نوں میں نوٹ لینی آں۔ انہاں کدوں کہنا؟ کدے جاونا؟ مرو تاں میں اتھے کوئی نہ ہویا، فوت ہو گیا۔ السلام علیکم۔ اے میرا بھرا آ گیا، میرے پیکے آ گیا۔ ٹھیک ٹھاک رہنی ایں؟ وے بھراوا، کیہڑی ٹھیک ٹھاک رہنی آں۔ تیار ہوئی ودی آں، میں بھرا دے جانی آں، پنج ست دن رہ آمساں، ساگ ہی کھمساں، اتھاں ہی جیہڑا نا۔ آخر پیکا گھر کدی کہے نوں بھلدا۔ توں تاں آہنی آ، میرا جیسے پتر بھلا پرنی گیا، میں تہاڈے نال بڑی کھلی ہوساں، جاساں، رہساں۔ میں تاں ویکھ ویکھ کے میری بہن پتر پرنایا، پھیرا کوئی نہیں سو ماریا، پتہ نہیں مڑ تینوں کی بنیا۔ اے بھرا، پرنایا ہیم تے چڑھ عذاباں تے۔ کیوں؟ اوہنوں میں آہنی آں کہ توں کم کر، دھندا کر، سوانی اوہدی موبائل لے کے بیٹھی ہے۔ تے پڑھی لکھی لے بیٹھی ہے؟ ہاں، کوئی پڑھی ہوئی وی ہے۔ او بیٹھی ہوئی ہر ٹائم اوہنوں، اوہدیاں تے اپنیاں تصویراں بنیندی۔ بھلا موبائل چ تاں نکلوں ہی نہ ہوئی۔ نہ اوہنوں نکلن دیندی پئی ہے کم تے، تے نہ آپ پئی نکلدی ہے، بھانڈے میں آپ دھونی۔ توں تاں پھس گئی ہو۔ میں آہنی پئی اگے بیوی میں جیہڑا نا آزاد ہاں، ہن تاں میں برباد۔ ہن میں آکھ کجھ نہیں سکدی، دل تاں آہندا میں لتر پھیراں اے اتے نواں تے۔ مڑ آہنی آں پتر حافظ، اینوں کیویں میں۔ آپ تاں لتر نہیں مریندے۔ اس واسطے۔ او جہان دا سردار انہاں دے اندر ہوندا ہویا۔ تاں میں چپ کر وینی آں، پتر اے، او جانے سیاݨا بن ویسی، او تے کوئی نوں اوہنوں سمجھایا۔ اوہنوں سمجھاواں کہ اوہنوں سمجھاونا تے اٹھ رشکے تے بہاواں۔ ایہہ سݨسی تے ایدوں کڈھ چھڑیسی، ایدوں سݨسی تے ایدوں کڈھ چھڑیسی۔ ہن انج ہی ہے۔ تے کیا کراں مڑ؟ تینوں آہدی رہی آں موبائل نکڑی دھی ایہدے واسطے دے چا، او تاں پڑھی لکھی آئی تے توں آکھیا نہیں، اوہدا ہوئے ہونا۔ مینوں ہن ہی طعنے چھٹدے نیں۔ ہن ہی مینوں آہندا، اماں، تیرا بھرا ہوندا چنگا تے رشتہ دیوے آ چا میرے۔ اوس ویلے مڑ ایویں رب توں تیری میری نہ گل بنی۔ ہن لگا ستھرا مڑ۔ ہن انجے ہے، یا ایہہ ہک دوئے نوں چھوڑ جاون تے یا مڑ ایہہ کرے بھئی کم دھندا کرے۔ انج بندا کھاتا۔ وے کدے گیا وے آ پھر تو۔ ہن ویکھیں، شریف ہو کے۔ ویکھیں نا، سد ماریا سندن کے، وے حافظ، باہر نکل آ۔ جی۔ آ ونجاں، ماما آیا بیٹھا ای۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ بچیا ودن۔ خیر، اللہ دی شکر ہے۔ بہو۔ کے آئی اندر ہن تائیں پیا رہی ہیں؟ ایویں کوئی سمانی دی طبیعت خراب ہے تو دم رکھیا اس نوں۔ ادا اوہدی طبیعت خراب ہوندی ہے، صرف کم the time ہوسی تے اوہدی طبیعت خراب ہو ویندی ہے، اگے پچھے تاں ہوندا ہی کوئی نہیں۔ او اسے ایہدے دم نال ول ہوندی۔ ایہو دم رکھدا تے ول ہوندی ہے۔ ہے نا، نہیں نہ تے کوئی او ڈاکٹری علاج اوہدے تے چلدا، نہ کوئی حکیماں دا دوا اوہدے تے چلدا، صرف ایہدے دا دوا چلدا۔ کوئی کم دھندا وی کریندی ہے کہ کائے نہ، روٹی پانی کو؟ دل ہووے تاں کر لیندی ہے، نہ دل ہووے تاں طبیعت خراب ہے، طبیعت خراب، نال نیت خراب ہے، کم۔ پر مڑ دفع کرو جے تہاڈے معیار وچ نہیں رلدی۔ نہ تاں ہونی نہیں۔ ہور سنا، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت، توں سنا؟ الحمدللہ ٹھیک آں۔ بچے ودے؟ بالکل، اللہ دی رحمت۔ چھوہر تاں راضی ودا ہے، توں بڑی کاوڑی بیٹھی۔ ایہہ کداں کم کرے؟ پچھیا کر آوے۔ کم تینوں مسیت کاج لبھدی؟ مسیت لبھی آئی آ۔ مڑ؟ او تنخواہ دا مسئلہ بنیا آئی، اس وجہ توں چھڈ دتی ہے۔ توں انج آکھ بھائی میرا دل نہ ہی آندا، کتنی تنخواہ دیندے آ؟ 10,000۔ تے کوئی تھوڑی تاں کائی نہیں۔ 10,000 نال ہن چولہا ہی نہیں شام دا بلدا۔ ہائے ہائے۔ میں جدوں ایہہ 5000 تے لگا ہی نا، اودوں ہی ساڈا چولہا چلدا ہے۔ اینوں کیوں چنگا او کنوارا ہوسی۔ ہاں، اینوں دیندے آ نی روٹیاں وی، نال سالن آمدے آ، نال حلوے آمدے آ، نال سیویاں پکیاں آمدیاں، دودھ آمدے آ۔ کوئی میت نوا آندا سی، جنازہ وی ہاں، میت نویندا، جنازہ کریندا، سارا کار کتر لیندا۔ ووٹ چون ہویا، ماشاءاللہ۔ اللہ، پڑھیا لکھیا بندہ ہویا۔ جی ہاں، پھر تے آکھے۔ اللہ نوں سونپے ہو، میں جاؤں۔ اچھا۔ تے ایہہ جو حافظ قرآن ہے آکھے، ایہہ کہیں مسیت محلے تے ادائیں اپنی روزی ڈھونڈے، بچے پڑھیسی۔ ایہہ تے گھر بیٹھا دم درود تے سوانی دے متھے لگدا رہندا، او کی بننا؟ میں تے ایہہ وی آکھیا ہے، توں لوکاں نوں دم رکھ۔ ہاں۔ چلو توں 50 روپے دا دم رکھیا تے پتہ نہیں کتنا ملو کھاوے آ۔ ایویں۔ میں ہدیہ 100-50 لے لا، تاں وی تیرا کم چلدا ہے۔ ہاں، کوئی نہیں جی، دو ترے مسجداں گل نہیں، میرا پتر، میں جاؤں۔ اللہ نوں سونپے ہو ماں پترو۔ تے کدائیں مسیت کائی ڈھونڈ لا، اوتھے اللہ پاک تیری روزی دتی۔ نہیں، دو ترے بیلیاں نوں فون کیتا، اللہ خیر رکھے، کوئی نہ کوئی حساب کتاب لگ جائے۔ چلو، میں وی فون کیتا ہے دوا اپنا چوہدری نوں، چوہدری امجد نوں۔ ٹھیک ہے۔ اونوں آکھیا، میں کہا، میرا پتر تاں فیصل آباد ہوندا ڈاکٹر ہے، تے توں ایہدی کائی مسیت دی کر۔ اس آکھیا، میں دسینا شام۔ ٹھیک ہے، اللہ پاک تہانوں روزی دیسی ماں۔ میرا بھرا، ویکھے، ماما تیرا شودا آیا تاں ہا دکھ ونڈن، پر دکھ سن کے ویندا پیا، دکھی ہو کے ویندا۔ ایہہ آہندا سی دکھی کر کے ٹر گیا، ول حال وی نہ آیا۔ کائے مول بن وائی پر عقل نہ ہے۔ چلو ٹھیک ہے جی، میں دعا کوئی سوانی دی سر پتہ کر لئیں، بیمار پئی آ، کوئی خیر ہووے۔ اے کیلے لا دی ہو، انار لا دی ہو، پچھا تاں لبھدی پیسہ نہ نے، او سکا ٹکر دبیندی آئی۔ تے ہر ویلے تائیں میں پتہ وا جاندی آ، جدوں پچھلے پیکے ملک نوں۔ بر کھاوݨی قوم آ وڑی ہے ساڈے گھر۔ انہاں نوں تاں کھاوݨ دا لبھدا کوئی نہیں، پاوݨ دا لبھدا کوئی نہیں۔ ماں دی لندے چ سوٹ لائے آندی آئی، جو پیندیاں ہن۔ ایتھے آ کے بے غم بن گئے۔ ہائے ہائے، ایہہ وی نال گانا گاندا۔ بے غم ہم سے مل کر ایسے روئی، ملاؤ جیسے صدیوں بعد کوئی بے غم۔ اے حافظ صاحب، اے آ جاؤ، میں چاہ پکائی بیٹھی ہاں، سوانی نوں آپ کوئی تکلیف کرے چا، اٹھی کے آ کے پیون دی حاجت ہو جاوے۔ ہن تاں ایہہ کائی نہ دیے مینوں بسترے چ عرش ملے۔ ہاں بھائی، اس کوئی نہیں آونا، توں رلا جا بیوی دا کھانا۔ مائی بیوی پئی اندرے۔ ہاں جی اماں جی۔ چاہ پکی پئی ہے؟ جی ہاں۔ تے اوہنوں فرماؤ، ایہہ رن مرید آ۔ اوہنوں آکھ، بیگم، چاہ پک گئی اے۔ اوس کول پچھ کوئی ہے سنگل۔ کوئی اوکھا سوکھا نکا وڈا گراں لے لیندی، کجھ نہیں ہوندا۔ جیلے میری کنڈ ویہندی، اوہنوں تاں ساری تنگڑ ویلی کر چھڑیندی اے۔ چاہ اگاں نہ لئی جاواں۔ اوہنوں تے موت پمدی آوے تاں۔ اوہدی طبیعت خراب ہے، اگے تہانوں پتہ دم رکھیا ہے۔ اے تیرے دماں نال ٹھیک ہونا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او میرا بھرا، کون؟ ایتھے مینوں دس پئی ہے بھئی کوئی حافظ صاحب ہوری ویہلے ودن۔ ہاں، میرا پوترا عبید اللہ ویہلا ودا۔ ایہو تاں ہے، ایدھوں آ میرا بھرا، ٹپ آ، تیرا اپنے گھر ہے، حیاتی ہے وی۔ اے میرا بھرا، اے بھرا پتر، ایدھوں آ جا۔ شکر ہے میرے اللہ، توں تاں کم دی ہوئی امید لگی۔ ہن چھوڑ نہ جاویں کم، میں تینوں پیا دیاں۔ نہیں، اللہ خیر رکھے۔ آ جا، ایتھے منجی تے بہہ۔ ایتھے بہہ میرا بھرا، حیاتی ہے۔ چھوہر میرا ہے جی حافظ۔ جی ہاں۔ ماشاءاللہ، چنگا حافظ ہے۔ نعت خوان وی ہے، خطیب وی ہے۔ باقی جنازے کرا لیندا، جماعت کرا لیندا، جیہڑا جیہڑا ہے نا کم، او سارا کر لیندا۔ اچھا۔ جی ہاں۔ ہن کجھ سوانی دی طبیعت خراب ہو گئی آسو۔ جی، جی۔ تے مڑ میں ہٹوا لیا، میں آکھیا میں کلی سوانی نال بڈھڑی آں، میتھوں تاں ہوندا کوئی نہ ہویا۔ ہن اللہ دا شکر ہے، سوانی نوں آرام ہے۔ ایتھے نہ مار جی، اللہ تیری شان شوکت نوں بلند رکھے۔ اللہ پاک اپنے حبیب دے صدقے تہاڈیاں وڈیاں زندگیاں کرے۔ حیاتیاں ہونی، پیو جیندا تے اونوں خیر ہووے، ماں جیندی تے اونوں خیر ہووے۔ مار، مار۔ آ چاہ آ گئی ہے۔ چل آ۔ پیو چاچا۔ آ باؤ، توں وی پی۔ اللہ خیر کرے۔ اچھا، ہن گل اینج ہے بھئی چاہ وی پیندے رہو۔ جی، جی۔ ٹائم میرے کول ہے تھوڑا، تے مینوں پچھاں وی سارے کم ہے۔ میرا ناں ہے مہر وریام۔ جی، جی۔ تے جدے اینوں دیندا ہے نا جیہڑی مسجد وچ 50,000، ہاں۔ میں اینوں دیساں لکھ روپیہ۔ تے دوئے نمبر تے انج ہے بھئی میں آں کچے دا بادشاہ۔ ہاں، کچے، ہاں، کچے دلوں۔ جی ہاں، جی ہاں۔ ہاں۔ اماں۔ جی کراں۔ چاچا گل بالکل ٹھیک کردا پیا۔ اینوں جی نوکری لبھدی پئی مسجد وچوں۔ تے اینوں کوئی زیادہ بمدی پئی ہے، وگ جاوے کانوں۔ چپارا سوانی دے گوڈے نال بیٹھا رہندا، رن مرید بنیا ہویا ہے۔ اینوں کوئی کم کرن دے۔ حال ہوئے، چھوہر توں تاں پچھن وے میرا بچہ۔ میں نہ کچے دے علاقے۔ اوئے ٹھابا ہے، جا کم جو لبھدا پیا تے روزی رب دیندا پیا تے ہن توں کیوں کڑمے گھتی کھلوتا؟ میں حافظ شافظ کوئی نہیں ہاں۔ نہیں حافظ ہو؟ نہیں۔ گل تاں سنو۔ توں حافظ کوئی نوں تاں مڑ کیہڑی شے ہے؟ میں رن مرید ہاں۔ ہاں؟ اس پیو دی، اس پیو جیہڑا نا، ایہہ اپنی سوانی مر گئی تے نہ مینوں پرنیندا تاں وے اسی کوئی ودھ پوی آ، ساڈی کوئی پکاواں والی آ جاندی۔ سالا جناب دنیا دی مار وگو سو۔ جیلے وکھیندا، لنگی ماجھ بنھ لیندا ہے۔ سر تے پگ بنھ لیندا، چٹا سوٹ کڈھا لیا، ٹھوکنا تے نکل جانا عیاشیاں تے۔ اوئے، کی کریندا گھتی ایں؟ تیرا مرنا کریندا گھتی آں، پیو دا۔ اگ لگی دھمی دا نکلنا۔ اے دا پتے پوتر چھڈ جا، بھکھا تاں سہی توں نکلا۔ کش آئے وچ۔ الٹا کو شوکیا کھوتے۔ پیو تے میں آکھاں کی۔ ایتھے میرے سر کا بلا مارا، باپ سر چوں۔ پھر توں 12 وجے دا بھکھا کھلوتا ہویا ایتھے کم کرن دا، تیرے سر لگ جاوے۔ ہن اے مینوں دس پئے پیو نال اتنا جو پٹیندا گھتی ایں۔ کجھ حیا کر، اج دے دور نوں ویکھ۔ او میں تاں جی ہویا ہم انہاں دا جھیڑا بنھن۔ اوئے ابا، جھیڑا تاں بنھن گیا ہے، پر دل فیصلہ اے تاں کر لاوے، او کتا چھڈ آیا مقام کران تے اون واسطے ٹکر کدوں لیاونا یا کوئی نہ، ساڈی تاں پکاوݨ بھئی لیان دے۔ تے اے میں دس بھئی او نوکرانی کدے مر گئی آ جیہڑی میں گھر رکھی آ جو بھئی صرف ساڈے کپل پکاونے نیں، او کدے گئی؟ او تے نکالی آمدی۔ او نہیں بھوک سوک لئی اے، او شاکی نہیں۔ ہاں۔ اس محنت سے او کس کنجا۔ اوئے او ناں ہی نہ لاؤ، آ ویہندا پیا، ناں ہی نہ لاؤ۔ او ساتھ بنا پائی سہی۔ او تو تے کائی نہیں عادت کیتی۔ ابا تیرا دل اوئے، توبہ، توبہ۔ کھبا ای او کھبنا۔ توبہ توبہ کرا دتی توں ظالما، توبہ توبہ کرا دتی توں ظالما۔ آدمی گھٹ کے وی نہیں پھردے، پتھریاں دے وی مرو۔ انگ انگ میرا پیڑ کرے، میں کردی ٹرن پھرن رہ گئی آں میں، اک دو نہ گئے۔ توبہ، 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 توبہ کرا دتی توں ظالما۔ توبہ، توبہ کرا دتی نوکرانی نی تساں دوواں۔ ہائے، ہائے۔ گل گئی اے۔ ناں تیرا بنیا پیا اے۔ شکر اے۔ لیکن ایہہ کم کرنا اے۔ شکر اے۔ اور ادھی گھتی اے ہائی کورٹ۔ ہلا۔ میں تاں وریام تے مرنی آں، تے وریام نوں تھیندیاں یاد کرنی آں، سمجھے۔ میرا جیوے وریام۔ ہلا۔ میرا سارا کجھ نظام اوہدا تے اوہدے بھرا پیا نے۔ ایڈے ایڈے زنجیر چائی ودے۔ ایہہ تاں ہووے نا، ہاں۔ تے میں تاں ایتھے راضی آں، تے آپ سوہنے رب تے راضی آں۔ جناب، توں جاویں چنگا بجے، پر دس کے جیب پیسے نہیں میں دتی۔ او نامعقولا، نامعقولا، نامرادا، پیواں نال ایویں کریندا؟ ابا، توں تاں جھٹی جانا تے مگر لا جانا، کوئی پیسہ میں ہئی تاں دتی جاویں۔ او میں اج وی سچا تے 100 سال نوں وی سچا۔ اے سوانی دا چکر نہ وی پیا۔ اے میرا سوہنا۔ ہائے۔ او آندی گھتی اے بھئی، 5 مہینے دی بھول چک وی اے ڈھڈ۔ مر گیا اے تے اڈ گیا اے۔ اوئے ابا، جناب جو جاوے کی کرندا رہو پیا جی، 5 مہینے ڈھڈ دا مال او تیرا کنجارا۔ او اللہ دے نیک بندیا، تینوں شالا طاعون پوے۔ پیو دی نافرمانی نہ کیتی کرو۔ اوہنوں او کھا کھا کے ڈھڈ وڈا شور۔ گھرے، گھرے مار وریام ہی گھرے کھلا ہے، اوہدا پتر وی تے دوآ گڈی دا راہ۔ اوئے آ، آ، پل توں آ جا وو۔ ابا، میں گھرے اوئے اتھے کھلو، تے میں پانی لئی آواں۔ ہاں، ہاں، بولا تے ہاں۔ وریام تاں گیا سر لائے تے ایہدا پتر گاما کتھائیں جا نہیں سکدا۔ صدقے جاواں اپنے آپ توں، میں تاں کئی بھینیاں پٹا چھوڑیاں۔ مینوں صرف گل دے وچ گل لبھے۔ ہن وریام کئی دے راوی والے دریا تے اتھے ڈولے۔ اللہ نوں یاد ہمیشہ۔ اللہ، میڈم، میری گل سن۔ ہاں۔ واقعی پورا سائیں تے۔ ہور آ۔ او تیرے نوں جیویں میں کڈھیا نا، مینوں من۔ اے شکر ہے۔ گل سن میری۔ ہاں۔ ہن ایں کر، اے پیو نوں فون کر کے نا، ہاں۔ اوہدا لمبر ہے۔ ہاں۔ اوہنوں آکھ، ابا، تھانے دار بندہ منگدا پیا۔ ہائے۔ ہتھ ملا دلدارا، گل پکی ہو گئی۔ ہاں، میرا سر گیا۔ ہیلو۔ ابا، میری گل سن لا۔ واسطہ خدا دی، اوہ نہ پیاویں۔ میں سائیڈ تے ہوں، اوہ رن اتھے کھلوتی ہے۔ تے پلاس دا ڈالا تیرے مگر ہے، خدا دا ناں، اوہ نہ پیاویں۔ فون نہیں ہوندا۔ بھائی دس۔ کسے توں فون کراں۔ ہاں۔ تے تیرے پیو توں پچھن۔ ہاں۔ بھئی تیری لوکیشن کتھے؟ اساں اپڑیے تیرے تائیں۔ سانوں تیرے نال ضروری کم ہے۔ اچھا، میری گل سن۔ ہاں۔ کتھوں آئی؟ ہائے، نہ پچھیا کر۔ ہاں؟ میں اللہ دے حکم نال تیرے واسطے آئی ہاں۔ ہائے۔ مینوں اللہ گھلیا تیرے واسطے۔ اچھا۔ دو چھوہریں ہن میتھے۔ ہاں۔ دو چھوہر ہن۔ چھوہر الحمدللہ پرنے پترے، چھوہریں جوان بیٹھیاں کنوار۔ چھوہریں تاں بہت اچھے۔ مینوں دس پئی اے بھئی وریام کرونڈیا جیہڑا ہے۔ ہاں، ہاں، کرونڈیا۔ میرا پیو ایہو آئی ہے بھلا۔ ہاں، اے جیہڑا پتر ہے نا، بڑا سوہنکڑا ہے۔ تے سخی وی بڑا ہے۔ تے نالے گلوکوز ہی ہے۔ ہاں، ہاں، گلوکوز ہو۔ میری چھوہری آندی ہے۔ ہاں۔ اساں اوہنوں لینا ہے جیہڑا یعنی کہ میرے گانے سندیاں نوں۔ سنا کون بھلا؟ دھمی ویلے اٹھی آں، پیکی مجھ پئی چونی آں، نہیں پئی ملدی، پوچھل لا پی کے رونی آں، کجھ منیا، کجھ منوایا، تساں اگاں ونج اکھیاں لایا۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں۔ میرے ماں نوں پسند ہے، تے دھیاں کیویں نہ پسند کرن، اگے تیری ویڈیو ویندیاں۔ ویکھ کے تے جیہڑی وڈی سی ویرے۔ او اے ڈانڈس کریندی آئی۔ ہلا، ہلا، میرے گانے سن کے۔ گل اے نے۔ ہاں۔ میں اتھے چا بیٹھی ہاں قسم۔ کیہڑی؟ دھی دے کو۔ ہلا۔ بھائی میں تیری اسے نال شادی کریساں۔ چھوہر کدے کھلا۔ دیکھا۔ رولا اے ہے۔ کیوں کدے کھوتے نیں؟ کاش انہاں چاہیدی ہے۔ تے ہور کے؟ او آہدا وڈا چھوہر۔ ہاں۔ میں بھین نوں داج کتھوں دیواں؟ اس گلوں ٹینشن نہ لاؤ۔ قریب آ۔ میں آکھیا، بھائی میں تینوں کوئی پیسڑا بنا دینی آں۔ دو اک مجھیں کھلیاں نیں ٹھاڑ، میں دتیاں ہوئیاں، بھائی والے کھیاں، بھائی والیاں۔ او تے جاون دی لوڑ ہی کائے۔ اچھا۔ کن کرو۔ تے تیری ماں تے میری کھلوتی ہے۔ تے دو ہوراں تے دے، ہوراں ریڑھ۔ ترائے لا لا۔ ترائے چا دے وے بھن۔ تے جیہڑی توں دے لاویں نا، اسے نال تیرا میں ٹانکا فٹ کرا کے ہو بھائی سی۔ اے شکر ہے میرا اللہ۔ آکھے تاں جیہڑی دوئی ہے تیرے ماں بنا چھوڑاں، تیرے پیو دی کرا چھوڑاں۔ او نہیں، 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 نہیں۔ ہاں؟ پیو دی رڑی ہووے، اوندی کراونی نہیں۔ اچھا۔ او دسنا ہی نہیں۔ تیرا بیڑا بوڑ۔ اوندے ٹانک لا کرے نا، ہے کتھے؟ اللہ کرے تے پھٹی گئے سٹا کے۔ اللہ دے حکم نال بند دے فون۔ میں آکھیا تیرے پیو دا اس واری نا انیت ورق لگنا وی کوئی۔ بس شکر اے، شکر اے بلا مگروں لتھی، ہن میرا ٹیون نہیں گیا۔ ہلو، چلو، چھوہر دی کال آ گئی۔ انشاءاللہ خیر دی خبر ہووے۔ چپ کر۔ ہیلو۔ ہاں جی۔ میں آئی کھلی آں اسد ریاض کول۔ جی۔ بھنویا تہاڈا۔ اچھا۔ تے میرا پتر انج ہے، دو مجھیاں ہن تے او لے جاونیاں، ترائے۔ ترائے؟ ہاں۔ تے کل پرسوں لاؤں بہن دا جیہڑا کم ہی نے نا، او کر کے دے چھوڑیے۔ میری زندگی دا کوئی پتہ نہیں ہے، تہاڈا پیو فوت ہو گیا۔ تے میں گوہا اتھے کی چاواں، میرے توں پہلے ہی کوئی چا کے لیندا گیا، انہاں نوں کوئی نہیں پتا بھئی ناں وی تھپنا ہوندا ہے۔ میں تے انہاں لوکاں توں بہوں تنگ ہو گئی آں بھئی چوری آمدن تے گوہا چا کے لے جاونا ہوندا نے۔ اے میں ہن کی تھپساں؟ ایویں کھپدی پئی، اے تاں گوہا، کش ہور وی پئی ہوندی تاں نہ چا کے وگ جانا۔ یار نہیں، ویکھے نا گوہا ہن تھپنا ہی، میں کہ چلو کوئی چار تھاپیاں ہو ویسن، اگوں جھڑیاں وی لگ سکدیاں نے۔ نالے تھاپیاں ویچ کے ہن گزارا کرنا، تینوں پتہ ملکی حالات دا چنگی طرح تینوں پتہ ہے۔ توں تاں گھر چولہے تے ہونی ہے تے مینوں پتہ میں کدوں کما کما دو ترائے واری، حالانکہ اس ملاک نوں پتہ لگ جاوے نا بھئی پریمی دیہاڑی پیا کردا ہے، تے انہاں آکھنا بھئی لے چنگا بھلا زمیندار، تے اینوں اے کی ہویا، اے اڈو دیہاڑیاں تے لگ پیا۔ تے بکھ تس ہوندی رب دے واسطے۔ جی ہاں۔ تے بندے بڑے بڑے کوڑے کم کر کے نا تے اپنا روٹی پہ کما کے کھاندے نے۔ صحیح گل۔ تے میں وی اک سکیم سوچی ہے، جے کاوڑ نہ کریں تاں۔ کیہڑی؟ تیری میں اگے کدی گل دی کاوڑ کیتی؟ ہلا، گل سن۔ توں تے میں میاں بیوی ہاں۔ ہاں۔ تینوں میرے تے یقین ہے نا؟ ہاں۔ ایویں گل ہے؟ مینوں وی تیرے تے یقین ہے۔ تے کی ہویا ہے؟ کیوں ایہو جیاں گلاں کردا؟ جیہڑی گل میں تیرے اگے کرنی ہے، اے کھوتا نا، میں تے ویکھ چھڈنا، جے سر منڈی تے گیا نا، ایسے میں بولن لگا نا، بول پوندا، پتہ نہیں میرے گلے نہ ایندا راگ رسدا پیا۔ تے تیرے نال کوئی دشمنی سو؟ دشمنی نہیں سو، میرے نال لگا نہیں سو، جیہڑا سر چاواں اگوں اے چا کھڑوتا ہے۔ اے صدقے جاواں۔ اچھا، گل کر اگاں۔ او میں تینوں سمجھیندا پیا، مینوں تیرے تے یقین تے مینوں تیرے تے، تے تینوں میرے تے یقین۔ توں گل کر اگلی۔ گل ہن میں تینوں دسنا، جے اگاں نہ دسیں تاں۔ کنوں میں دسنی؟ ہن توں اللہ، توں تے چولہے تے بہہ جاویں۔ نہیں روشاں، میں تینوں اے گل پئی دسنی، اگاں فاطمہ نہ دسیں۔ تے فاطمہ اگاں کوثر نوں دسے، تے کوثر اگاں جیندو نوں دسی بیٹھی، تے جیندو مڑ اگاں اگلے تھیں پہنچائی کھڑوتی۔ انیاں دا تے ناں دا مینوں نہیں پتا، جتنیاں دا تینوں پتا ہے۔ مڑ کئی ماسیاں، کئی پھپھیاں، کئی دادیاں، نانیاں، اے ساریاں، تینوں پتہ میں توں وڈیاں، میں انہاں نوں کی آکھنا۔ ہلا گل دس، نہیں۔ گل اے ہے، اتھے تھیں چ رہندے نے دو چھوہر، بڑے شلولی جئے ہن۔ ہلا۔ بڑے شوخی جئے ہن۔ او تاں سوانیاں دے نمبر ہی ڈھونڈدے ودے ہوندے نیں، بھئی کدوں نمبر جھن جڑے تے اسی جھٹ گپ شپ کریے۔ تے کی کرنا انہاں نال؟ میں انہاں نوں نمبر دیساں۔ ہاں۔ توں انہاں دے دو چار گلاں کر کے نا تے اپنے حالات دسنے نیں۔ حالات تے نال ہی 10,000 روپیہ منگ لینا۔ تے مڑ میں دو، اے تے توں کر کھانا، اے توں کر۔ مڑ میں اک ہور بندہ تینوں دسیساں۔ او وی بندہ میرا بیلڑی ہے، ہے رازدار، میرا پتہ نہ لگے۔ پریمی، اوکھا کم اے۔ او لے، اوکھا کم۔ اوئے سوانیاں تے بہوں تارے لانیاں نوں، او تاں بڑے ہوندے کم وی کر لیندے، تیتھوں ایہہ کم نہیں پیا کریندا۔ تینوں پتہ، تیرے توں سوا میں کدی کسے نال گل نہیں کیتی۔ میں 4 مہینے تینوں سدھا لا نہ دتا، میں تپا لئی، ایہہ کم تیتھوں نہیں پیا ہوندا۔ اونج توں سال مگر لگی رہی۔ چل، ہو ویسی کم۔ حالانکہ اس تیری شادی وی ہوئی ہوئی آ، تے توں آکھیا، نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں، یاری تاں اساں رکھنی ہے نا۔ اللہ، اگاں مینوں نہ سنایا کر۔ نہیں، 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 گل میں نہ دساں۔ ایہہ سچیاں نوں مرچاں والیاں۔ جیویں تینوں لگدیاں۔ گل کم ہو ویسی۔ کم ہو آ تے میرا ہی وچوں۔ اجے آئے نہیں پیسے تے ادھ میرا، ایں گندی رہ جاسی۔ تھک موک نہیں سہی، پیسے نہ مکسن نہیں گئے۔ ہلا چل ٹھیک ہے، توں مینوں نمبر دیویں۔ نمبر تینوں میں نہیں دینے، تیرا نمبر انہاں نوں دے چھڈنا ہے۔ ہلا انہاں نمبر چا دیویں، اگ لگیا۔ پیار نال بولنا تے بڑے پیار نال گل کرنی۔ میں پہلی واری گل کردے ہن ہک دے تاں کلیا وڈھی جاوے میں۔ میں آکھنا جناب جی، میرے گھر والا گھر کوئی نہیں، تسی آ جاؤ، 10,000 روپیہ دتی ہو۔ اوئے نہیں۔ ہاں۔ شلا لا کے اپنے حالات دسنے، جیویں مینوں پھایا آئی آ۔ تینوں تاں پتہ نہیں میں کیویں پھا لیا آئی۔ ہلو۔ چل ٹھیک، میں کر لئی۔ میں تاں اس دن روندا تے پٹدا ودا جدوں میں تیرے لڑ لگا۔ میں تاں آپ دما تیرے نوں پٹدی رہنی آں، جدوں توں میرے متھے لگیوں۔ آڑے اوئے، تاڑے اوئے۔ اوئے شالا دیاں دی مار وگی رس گئی ہوں گندی اے۔ او شالا اگوں پورا جڑ سہی جے میں چھڈ گئی۔ کی بنے رہیا تو؟ او بھلا جیڑا نہ ہی بننا، او بنیا پیا۔ کی بنیا کی؟ خیر تاں ہے؟ او تینوں دساں، توں میرا مسئلہ حل کر لینا۔ او نیت دی مار وگی، مینوں توں دس، میں تیرا مسئلہ حل کریساں۔ او ڈاکٹر ناصر بھرا، بلاڑی رس گئی ہے تے میرا نمبر ہی بلیک لسٹ تے لا چھڈیا سو۔ واہ بھائی واہ، ایتھے میرا پریمی بھرا ہے۔ ہاں۔ اس کولوں تینوں میں نمبر لے کے دینا۔ ہاں۔ ہاں۔ نمبر ہور کس دا؟ اللہ۔ اس کولوں تینوں میں نمبر لے دینا۔ ہاں۔ ٹینشن ہی نہیں کرنی۔ او شالا نیت دی مار وگی، اونوں رسایا کیویں ہے؟ آ ایتھے ہن دل خوش کیتے اے ڈاکٹر نے۔ آہو، آ گیا۔ آ میرا بھرا، تے اس کولوں میں نمبر لے دینا۔ او تینوں کیہڑی خبر ڈھولنا، ہتھیں لا کے تے میں بھل گیا واں۔ او تینوں کیہڑی خبر ڈھولنا، مل وکدا کلاک ہووے۔ او میرے بیلی نوں رواݨ والی اے، شالا تینوں وی طلاق۔ شاباش میرا، میرا، میرا۔ مینوں پتہ لگ گیا، ہاں۔ جیہڑا توں دکھ روندا پیا ہے۔ ہاں۔ ساری زندگی ہو گیا، چٹے میرے ایویں دھپ تے نہیں ہوئے۔ ہاں۔ تے ناصر بڑیا تیرے ہوندے روندا ودا، اینوں میرا دسنا آئی آ۔ تینوں دسیا بھئی میرے بھرا کول نمبر ہے تے تینوں او دیندا نمبر ہو تاں تے۔ او مینوں دسیا، دسیا جی، دسیا جی۔ پریمی صاحب تسی نے؟ اے کملا ہو گیا۔ زندگی ہوئی۔ اوئے شالا نیت دی مار وگی، ہن تاں چپ کر جا۔ میری گل سن ناصر بھرا، کئی گل او ہوندی جیہڑی اپنے توں وی لکانی پیندی ہے۔ بالکل۔ تے مڑ تینوں میں دسیساں توں۔ ہاں۔ ہاں، چلو مڑ دس۔ تے ہوراں گل سن۔ ہاں۔ اچھا، کوئی چنگا نمبر دیویں۔ نمبر تیں دینا۔ قد پورا سو۔ آ ایڈی موٹی اکھ۔ ہلا۔ آہ وال۔ ہائے۔ آہ نک تلوار ورگا۔ میں وڈا سو۔ اکھ بھیڑ ورگی۔ ہائے۔ تے اوندا ٹرنا ٹور موراں ورگی۔ بھراوا۔ ہاں۔ کتنا خرچہ لیسی؟ ایڈی سوہنی، قد برابر دا، اکھ بھیڑ ورگی، منہ شیر ورگا، نک تلوار ورگا۔ تے ایہہ دسو۔ ٹرنا ہرنی ورگا۔ میری گل سنو۔ اوندے منہ انساناں والی گل ہے سہی؟ لکھ دی لعنت تے سن تاں لو۔ ہک تاں کاہلا پا جانا ہے۔ ہلا اگا۔ پوری جیویں رن ہوندی ہے نا، ہاں۔ انج رن ہے، پوری عورت۔ ہلا۔ انج جاندی پئی ہووے نا، ہک واری ویکھیا نا، سک بھکھ لاہندی ہے۔ میں نمبر دے تو اگلی چھاڑ۔ ناں اوندا پتہ کی؟ کی ناں؟ ہائے، ہائے، ہک واری اڈیک۔ او یار، ہک واری تریس، ہک واری لوس، ہک واری ساڑو، تے مڑ میں تینوں، بلکہ تینوں میں دس۔ نہیں، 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 آوے دا۔ اوندا ناں پتہ کی ہے؟ کی ہے؟ ناں دساں؟ او ناں دس، میں پٹاں، کی کراں؟ ناں دساں؟ اگر دس۔ اللہ، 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 میں آکھوں منہ پہ نہ دساں، ہن میں دساں۔ میں سر پاڑ چھڈوں، دسنا تاں۔ میں دسنا۔ فرزانہ۔ ہائے، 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 ہائے۔ یعنی کہ پھر اے زیر انتظار ہن گناہ فرزانہ۔ ہن گناہ وچ کدے گھت چھڈے۔ فرزانہ۔ فے؟ ہاں۔ اگے؟ فرزانہ، میں اوندا دیوانہ، توں اوہدا پروانہ، ہاں۔ تے اوہدے ناں ہے فرزانہ۔ فرزانہ۔ ہاں۔ اوہدے ناں ہے فرزانہ۔ ہن تاں میں تینوں نمبر دسینا۔ جا دس۔ اگوں نہ کدے ناں لویں۔ جی، میں نہ لیندا۔ لکھ، لکھ، لکھ۔ ہاں۔ ٹیلی نار، تیرے کول کیہڑا نیٹ ورک ہے؟ جاز وی ہے۔ ٹیلی نار ہے؟ میں ٹیلی نار دے۔ او پیکج لیندی ہے۔ اچھا۔ او وی لیندی پیکج؟ ہاں۔ جا دے نمبر۔ 0347۔ 0347۔ 87۔ 87۔ 29۔ 29۔ نو تاں پا چا، 29۔ کال کر، 29۔ 991۔ 991۔ دو پانے، ترے واری نو پانے۔ اینڈ تے ہک پا۔ ہن پورا ہو گیا؟ ہاں۔ میں کال ملا۔ ہاں۔ اچھا، دے، اچھا، دے، دے۔ کال ملا۔ فون کر، فون کر۔ آواز آندی؟ نمبر چلدا پیا۔ بولدی، بولدی، ہنے بولدی۔ ہیلو۔ ہیلو۔ فرزانہ، فرزانہ بولدی پئی ہے؟ توں کون بولدا پیا؟ ہائے، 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 دکھاں دا ستایا بولدا پیا۔ دکھاں دا ستایا؟ اوئے، توں اگلی گل چھڈ، توں فرزانہ ہی ہے نا؟ ہاں، میں فرزانہ ہی ہاں۔ میری جان، میرے نال گپ شپ لائی رکھسو؟ ٹھیک ہے، لائی رکھساں گپ شپ۔ چلو، میں متے ٹھہر کال کردا۔ چلو ٹھیک ہے۔ میں وی ہیٹھ دیوں، شروع ہی ہو گیا، توں رکشے دی پیٹ پیٹ تے نچن لگ پونا۔ اللہ، ہن توں جا، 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 بھیا، توں جا۔ پاگل جیا، میری گل سن۔ جے اگر توں مینوں 5000 نہ دتا، اوندا بھرا چنگا جنا ای، تے سائیں وی اوندا جیہڑا ای نا، چنگا جنا ای، مچھاں والا ای، تے دوئی ایہہ گل، ہک دوئے توں ڈاڈھے نیں۔ جے توں مینوں 5000 نہ دتا، ہاں۔ تے تینوں لگنیاں نیں، تینوں لگنیاں نیں۔ او توں 5000 دے۔ اوئے ہائے اوئے۔ اوئے ہائے اوئے۔ پنج دے چھڈیا توں، اے بندہ سپورٹ تیری کرسی۔ ہن کال کر ہن۔ ہن ہور بندہ شندہ کوئی نہیں۔ پریشان ہاں بڑا۔ بے وفا یار مجبور ہاں، میں نہیں بے وفا یار مجبور ہاں۔ دل دی تاراں نوں عابد چھڑیندا پیاں، تیری پوجا توں پوجا کریندا پیاں۔ ہائے، ہائے، ہائے۔ میں نہیں بے وفا یار مجبور ہاں، میں نہیں بے وفا یار۔ ویکھ نا کیویں پریشان کھلوتا، کیوں پریشان کھلوتا؟ پریشان یار بڑا۔ ہاں۔ ایہہ دسو، جدوں توں تے میں بھوانی گئے ہاسے۔ ہاں۔ او شادی تے رلے ہاسے، جیہڑا اوپر میرج ہال نہیں بنیا ہویا پمپ کولوں۔ ہاں، ہاں، مولاں دی شادی آ۔ ہاں، جیہڑی شادی تے گئے ہاسے۔ ہاں، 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 ہاں۔ اوتھے جیہڑی ہک سماݨی تریس مریندی ودی آہی، پیلا جیہا سوٹ پایا، پورے جیہے قد دی آہی۔ او، اچھا، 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 او اس قوم دی نا اتوں پرانی آئی ہوئی آ۔ پرانی۔ پورا سارا قد سو، تھوڑا کہ انج نا، ہاں، پیر چ مسئلہ جیہا۔ ہاں، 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 او آ۔ ہاں۔ اس نال شادی تے میری نا۔ ہائے۔ پر گل سن، گل سنے نا۔ ہاں۔ شادی تے اس تے میری بڑی ہک دن لائن سیٹ ہوئی آہی۔ اللہ، ویکھے چا آکھیا نے۔ ہور کی ہے؟ میں برادری تے نمبر شمبر کون منگیا؟ پر اتنی عوام وچ میں کیویں نمبر منگاں؟ ہائے، ڈر گیو۔ ایتھے سٹ۔ ہائے، ہک لوس تریس۔ کیویں؟ نمبر ہے؟ ہاں؟ ہاں۔ نہیں۔ ہاں جی۔ او بنا تے نمبر دے چا، میں مردا پیوں۔ پتہ کی، جدوں شادیاں شودیاں ہوندیاں نا، میں گھمبر مرینا۔ ہاں۔ میں انہاں چیزاں تے بڑا توجہ رکھنا، جیہڑے قداں تے ملوک کھلوتا ہوندا نا، ہاں۔ میری اودھے وی نظر ہوندی تے ایدھے وی نظر، نال ہتھ چایا تے نالے پچھیا بھئی، ہن سُر لگ جاندی پئی ہے، نمبر ہی پیا۔ میں قسم تری دیوار دا نا، میرے تے روٹی وی نہیں ہیٹھاں لاہندی پئی۔ راتی وی اسے دے مینوں خواب آندے نے۔ پورا۔ کیویں منت مانو دا میں نمبر لے کے دے چا۔ جے نمبر تینوں مل جاوے، ہاں۔ تے مینوں کی؟ میں تینوں روپیہ جیہڑا نا، 5000 روپیہ تے جیہڑی بھوانے الجنت والی بیکری بنی ہوئی آ، بڑی وڈی، اتھوں تینوں ڈبہ مٹھائی دا کلو والا۔ ہائے، میں اتھوں اگے وی میں اتھوں ہی کھاندا، بھاویں مینوں ادھاری کھانی پوے نا، تے میں کھاندا اتھوں الجنت توں۔ بس، الجنت تے کلو والا ڈبہ بنوا دیساں۔ ہائے۔ تیرا میرا وعدہ ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہ نمبر دے چا۔ پورا گل سن۔ ہاں۔ موبائل شوبائل کوئی؟ موبائل ہے۔ ہے نا؟ ہاں۔ نکا لئی ونا، ویڈیو تے ویڈیو کال ہے نا۔ ٹچ لا لینا۔ ہاں، لا لیساں، لا لیسیں۔ نمبر میرا۔ ہیں؟ کیہڑا نیٹ ورک ہے؟ ٹیلی نار ہی ہے، جاز ہے، دوویں چلدے پئے نیں۔ دوویں چلدے پئے؟ دوویں چلدے پئے نیں۔ 0312۔ 0312۔ 016۔ 016۔ 1412۔ 1412۔ گل سنو، واٹس ایپ وی چلیندی ہے۔ اچھا۔ ہاں۔ کوئی نہیں رولا، پیسے the tension کائی نہیں، میں اتھوں جا کے مول لا۔ ہک منٹ ٹھہر کے بھلا۔ ہاں۔ ہاں، بیل گئی ہے نا؟ گئی ہے، گئی ہے، گئی ہے، بیل گئی ہے۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہائے، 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 ہائے۔ کی حال ہے جی؟ ٹھیک ہے، تسی سناؤ میری جان۔ اوئے۔ او کونے نال پیا مردا، توں اتھے کی کرے سک؟ سدھا۔ آواز کٹیوݨ لگ گئی جی، آواز۔ ہاں، ہن آواز ہی کٹینی ہے۔ میں کہیا پتہ نہیں کوئی دل دا مسئلہ بن گیا جی۔ نہیں، نہیں، دل دا مسئلہ کوئی نہیں، انج ہے۔ فیر آواز کٹینی پئی تے تینوں ٹاور تے نہیں چڑھاواں؟ نہیں، نہیں، نہیں۔ ایہ کون کول بولدا پیا؟ او ایویں میری آواز آندی پئی، ڈبل موبائل چ آواز آندی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، تے انج اے، میں تینوں ویکھیا ای شادی تے۔ اچھا۔ میری تاں اس دیوار دیاں نیندراں ہی اڈ گئیاں۔ اوئے ہوئے ہوئے، تے نمبر میرا کدوں لبھیا؟ او نمبر تینوں پتہ شادی تے کتنیاں سوانیاں ودیاں ہن۔ کسے توں میں لے لیا ہے۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ہاں، تے انج اے، ہن میرے نال کیویں یاری لا، نہیں تاں میں مردا پیاں۔ چلو ٹھیک ہے۔ اچھا، آ میں مڑ تینوں ٹھہر کے 5 منٹاں تائیں مڑ فون کرینا۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں، گل تاں بن گئی۔ گل سن میری۔ ہاں۔ جے میرا 5000 توں نہ دتا۔ 5000 تینوں ہنے جا کے دیساں۔ گل سن۔ ہاں۔ اوہدا بھرا میرا بڑا بیلی۔ اچھا۔ اوہدے سائیں نال میری دعا سلام ہے۔ میں نہ دساں تے میں اتھے پیو کوئی نہیں۔ او مریندے نہیں ہن؟ مریندے، ہک مروں۔ او نہ جا کاہے نوں ویکھنی کتھے کتھے نہ مارنا۔ اچھا۔ میں انج آنا تے توں انج آ۔ ہاں۔ کوئی بندہ پچھے دسے کہ کوئی ویکھے کسے نے سدھا آ نہیں دینا۔ ویسے بیلی اصل سگریٹ پیتی بیٹھے بوٹھے، ہاں۔ ہاں، جاون دی۔ گھر جا کے کریساں فون اونوں۔ ہن گل سن میری۔ ہاں جی۔ کم سمجھ بھئی سارا ہو گیا۔ تیرے لوکاں فون کیتا ہے؟ ہاں، کیتا۔ دوواں کیتا؟ دوناں کیتا۔ توں پہلے کر ریاض نوں فون۔ ہاں۔ ریاض نوں مجبوری وکھا کے تے اوہدے کول 10,000 روپیہ پٹ۔ اچھا۔ او میں نا تینوں نہ کر جاوے تے مینوں اتھوں ودھ لے۔ چلو میں لینی ہاں نمبر۔ اوندا نمبر تینوں میں دسینا۔ ہے نا؟ ہاں، میں فیڈ کیتا ہویا ہے۔ او 7444857۔ ہاں، ایہو نو نمبر آ۔ آ، انہاں the number 0344 7444857۔ ایہو تاں ہے نا۔ ہاں، ہاں۔ جاندی پئی ہے بیل۔ ہیلو۔ جی، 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 میری جان جی۔ کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ تیرے راہ تکدا پیا جانو۔ تسی کتھے بیٹھے ہو؟ او میں تیرے انتظار ہے بیٹھا واں، شکر ہے تیرا فون آ گیا میری جان۔ اے شکر ہے۔ اج جدوں تسی جان کہندے ہو نا، بڑے سوہنے لگدے ہو۔ میں آپ ہی سوہنا بہوں ہاں۔ جانی، اک کم پے گیا تیرے نال۔ کم شالا، او حکم کر، تیرے واسطے جان ہی قربان ہے۔ جانی، مینوں بہت بخار چڑھیا ہویا تے میں دوائی لینی ہے۔ چپ، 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 نہیں، چپ کر، چپ کر۔ اپنا اکاؤنٹ نمبر دے۔ منٹ مار۔ Account number? ہاں۔ او اسے نمبر تے بنے ہوئے۔ چلو، اتھاں ہی ہولڈ رکھیں۔ 10,000 روپیہ بھیجیں۔ ہولڈ رکھیں۔ اچھا۔ چیک کرو، چیک کرو۔ ہاں، پیسے، پیسے۔ آ گئے نیں؟ ہاں جی، آ گئے 10,000۔ چلو، جے تھڑ جاویں تے جانو ہور حکم کریں۔ بڑی مہربانی میری جان، بڑی مہربانی۔ چلو ٹھیک۔ اک واری مڑ آکھیں میری جان۔ چلو، اک میں۔ اوئے ہائے، اوئے ہائے، اوئے۔ چلو اچھا، خدا حافظ۔ خدا حافظ۔ ایندا نمبر بلیک لسٹ لا، جلدی کر، جلدی کر، جلدی کر۔ اس ہن ٹائم توں نہ پچھوں بولیا کر، تینوں بڑی او بھائی، توں وی بے وقوف، ہن سمجھ کوئی لگا، نال بندہ بیٹھا۔ لا جلدی کر، نمبر بلیک لسٹ آ، اینج کر، کہیں لا، لا، بس۔ ایتھے ہن ٹھیک۔ ہاں، لگ گیا۔ ہن دوئے کر، دوئے، دوئے۔ شکی۔ اوندا ناں کی ہے؟ شکی۔ او تاں بھاویں شک کریندا ہووے۔ ہلا کر۔ ہلا جو وی کردا، مینوں وی مگروں لتھے۔ اے آ ای اوہدا نمبر۔ ہاں جی۔ 0345 7722968۔ ہاں، ہاں، صحیح ہے، صحیح۔ ہن چپ رہویں۔ ہیلو۔ او جی کراں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ شکر ہے، کیویں کال چا کیتی نے جی؟ بس، میری جان، تھوڑی طبیعت جی خراب ہو گئی ہے، بخار ہے رات دا چڑھیا ہویا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہک واری مڑ آکھیا، کی آکھیا نے؟ میری جان۔ اوئے ہوئے۔ کی؟ کوئی تتا سوہا لیندا سی۔ کی، کرنٹ لگ گیا جی؟ نہیں، کرنٹ نہیں لگا، تیری آواز بہت پیاری ہے نا، سن کے تو میں مسے بیٹھا۔ اچھا، اچھا، جان، مینوں 15,000 دی لوڑ ہے۔ 15,000؟ چلو، 20 کرا چھڈو۔ بس، 20,000۔ تسی مینوں اپنا اکاؤنٹ نمبر اسے نمبر تے بنیا ہویا۔ با کال چلی رہیا، میں ہنے کرنا۔ چلو، ٹھیک ہے۔ چیک کرو کھاں پہلے، 20,000 آ گیا؟ ہاں جی، آ گیا۔ بڑی مہربانی، بڑی مہربانی میری جان، بڑی مہربانی۔ اوہ حال ہے، جان جان نہ سدیا کرو، مینوں تکلیف ہوندی ہے۔ چلو ٹھیک ہے، فیر میں نا شام نوں کال کراں گی، ہاں؟ چلو ٹھیک ہے، میں انتظار وچ۔ اچھا۔ ہاں، ہن بلیک لسٹ لا، ہن اساں تینوں 2 گھنٹے ذلیل کیتی رکھنا۔ لگ گئی۔ صحیح ہے۔ ہن نہ تینوں جا کے۔ شکر ہے۔ ہور کر، میں کڈھا لیاواں اج۔ میں کڈھان جاساں کہ تینوں میں کیوں دواں؟ اللہ، دو رل کے کڈھایا وی۔ تو فیر مینوں ادھے دیونے نا۔ ادھے نہیں سو، تینوں اک تے پیسیاں دی پئی ہوئی، میں تے پیارا کوئی نہیں۔ ہوئے ہوئے ہوئے، لٹی پھٹی گیا تے نمبر کو پتہ نہیں چیندے۔ पर्सन वक्त पर है। कुछ देर बाद कोशिश कीजिए। Please try again later. او یار، میں تاں لٹی پھٹی گیا۔ مینوں فون کرے نا، سارے ٹائم ہو گیا، ہن تائیں کوئی نہیں سو رابطہ کیتا۔ पर्सन वक्त पर है। बराए मेहरबानी कुछ देर बाद कोशिश कीजिए। اوئے اوئے اوئے، کی ہویا؟ نمبر ہی بند ہے۔ اوئے، مر گیا۔ او دھاڑیو۔ اوئے، تاں بند جاندا تے مر گیا۔ او، میں تاں گھر دیاں توں چوڑی پٹھے ویچ کے 20,000 روپیہ کروائے۔ اوئے، اوئے۔ مڑ ملا اک واری۔ اوئے، مڑ ملا اک واری۔ اوئے، بند ہے، اوئے، آ لے، اوئے۔ اوئے، آ لے، بند ہے۔ ہن کی کراں؟ 10,000 موبائل اکاؤنٹ توں وی لگا گیا۔ اگے یار بڑا لٹائے بیٹھے، نمبر بند جاندا پیا۔ کیوں بڑا روندا بیٹھا ہے؟ خیر تاں ہئی ہے؟ اور کیا کیے نا پہنچ میرا وا۔ ہاں؟ ہاں، نمبر ویہندا پیا۔ ہاں۔ اک بلاڑی بنائی ہے، 10,000 دا سینڈ کر بیٹھا، فون ہی بند کر گئی۔ او میرے والی گل تیرے نال ہی بنی کھلوتی ہے۔ او کیویں؟ او میں وی اک نوں 20,000 روپیہ کرایا تے اوہدا نمبر بند ہے۔ اے نمبر وکھا۔ او میں تاں پیو دے چوڑی پٹھے ویچے ہوئے۔ او ایہو نمبر ہے، ویہندا پیا، شالا نیت دی مار لگی۔ میرے نال وی ہوئے۔ اوئے یار، لٹی گیا سے۔ کی بنیا ای رے؟ او سائیں نہ پچھو۔ او توں بلا نا، میں نہ بلا۔ نیت دی مار وگے، روون توں لگی ہوئے تے سب۔ اوئے شالا تینوں نیت دی مار وگے۔ اوئے اسی لٹے پٹے پئے آں۔ کی بنیا کی اے؟ دسو تاں سہی، کیوں لٹے گئے ہو؟ دسو تاں سہی بئی تہانوں بنیا کی؟ دسیے؟ دسو تاں سہی۔ ساڈے پورے کر لے لو۔ پورے کر دیساں، تسی دسو تاں سہی۔ او جیہڑا توں نا اے پریمی ملایا۔ ہاں۔ تے پریمی آ نمبر دے گیا، میں تاں لٹی پٹی گیا۔ کیہڑا؟ اوئے آئے، مینوں وی اوہ نمبر دے گیا پریمی۔ او چبلا اوئے، تاں اوندی سوانی the number ہے۔ ہاں۔ ہک آندی کار آندی آہی مارڑی دی نوں، ایہہ ڈار کھاس، ایہہ ڈیڑھے گلے وچ لا کے آیا۔ ایہہ راتی اٹھی اٹھی کر بڑے سا، چپے سا، آدھے اے وریامی چوڑا، کدے آ؟ اے ماڑی تاں سن گال۔ او کرم آلی، کیا کریندی بیٹھی ہیں؟ وے، میں تاں کترا پیندی پئی آں۔ اے توں چھوہراں کوں چا سد، او مارہاں دا تماکو گڑیندا پیا، اے دیہاڑی بن ویسی۔ او تے او گاہک دا نہیں، ہن سارا چوڑے باندھے رہن، اور میں کتھے کتھے انہاں نوں ڈھونڈ کے لایا واں۔ اے میں جنبیلاں سی بیٹھی آں تے اپنیاں اپنیاں جنبیلاں لا کے پنن گئے ہن منگن گدائی تے۔ اوئے، او رانا امان اللہ نا، رانا امان اللہ جوئیہ صاحب، ہاں۔ 164 آلا۔ ہاں، ہاں۔ انہاں مینوں آکھیا ہے بھئی ساڈا تماکو لایو، تہانوں اسی 10,000 دیہاڑی دیساں۔ اوہ تاں میں آہدی بیٹھی آں، اے پچھلے واری اے اوہدا جیہڑا ہائی گوشت قربانی آلا، اے سرا میں چا کھادا، اے کھراوڑے توں تن گیوں، تے ہن انہاں دا کم نہ کریے، تے کڈاں جا اے اٹھی کھلو، توں پنن وی نہ گیوں، آہدے وی اے ہاں۔ ہن انکار کدوں اولاد نوں میں ڈھونڈ لیاونا، نہیں تاں رانا امان اللہ آ گیا تاں ساڈی امان بلا دیسی، میں ہن لے کے آندا اے پیا۔ جا پراں، میں کاوے نوں سٹ پیوانی آں تے جاندی ویکھ میں ٹھمکا لائیں۔ آہا، آہدے جو۔ ٹر پاؤ، کیا رول ہے؟ میں گنگلو ویندا وداں۔ اے گنگلو ہے نا؟ ہاں۔ گنگلو ویندا وداں۔ اچھا، ویسے اک گل دساں تہانوں؟ اچھا۔ آپاں ہاں تے مسلے۔ جی ہاں، جی ہاں۔ آ جیہڑے بوٹ شوٹ پائی ودے انہاں دے ٹور ٹپا۔ اوئے، مسلیاں دی ٹور ہوندی ہے، مسلیاں دا لباس ہے۔ خاندانی مسلیاں ہیں۔ ہاں، جی، جی۔ وڑے زبان تے چلینی، زبان چلینی ہے۔ او مسلیاں دے گھر آٹا کوئی نہیں ہوندا۔ شرم نہیں آ رہی منہ۔ چل ہن ٹور پانی۔ ہلا مینوں پانی پیوا، میں تراہ لگے کھلوتی۔ توں کھار کھا کے آیا، ایہہ نوں تریہہ لگدی ہے، اسے نوں جس نوں تریہہ۔ اچھا تے کوئی نہیں، آہدا پیا پی لائیں۔ ساڈا مینوں پانی پیوا۔ تھوڑا مسلی۔ آہ کی پیا ہے؟ اوئے، کیا شے ہے؟ مینوں تو کوئی بمب پیا لگدا ہے۔ پانی پی، چھڈو پراں۔ آ ویکھ لا، نلکا کھلوتا ہے۔ ہاں۔ مینوں رج کے پانی پیوا، باجیا۔ او پی، پی۔ پی دیکھ لا ہے۔ ایہہ لیک ہویا کھلوتا، کوئی نہیں آندا پیا۔ پھوکے مارے نا، پھوکے کرو کے۔ ہاں، آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ پھوکا میرا چلدا ہے۔ آرام نال، آرام نال۔ میں پیوا دے۔ گیڑ۔ وے نا۔ گیڑ، گیڑ۔ مینوں ساہ چڑھ گیا۔ میں گیڑاں۔ گیڑ۔ ٹھڈا ہے، ٹھڈا ہے۔ او کجھ نہیں ہوندا، پی لے، مک جے سہی۔ اچھا، گیڑ۔ میرے تے ویلے ٹور چون بنی ودی، کتری منہ دھو لواں۔ دھو لا، دھو لا۔ دھو لا، دھو لا، دھو لا۔ اوئے سنا ہے۔ کے چا؟ پانی سنا ہے۔ اگا دھو جاواں ہے۔ چل ہو، چل ہو۔ پانی شانی پی لیا نے۔ ہاں۔ ہن اک گل نہ کراں؟ ہاں۔ اوتھے کھلوتی اک بیر۔ اچھا۔ بیر اوہدے بہوں مٹھے نیں۔ ہاں۔ اور باجیا اتھوں جا کے کھونے آں۔ ہاں، چل مڑ۔ آپے شوقین آں بیر دے۔ ہاں، باجیا۔ چلو، چلو۔ آ ویکھ لا بیر کیڈے سوہنے کھلوتے آ۔ ہائے، ہائے۔ ہائے۔ ایہا بیر دی ہے۔ اتے چڑھنے، صبر کر۔ ہاں۔ اتے چڑھ کے توں جونا دے، اسی تلوں چگساں۔ اے میرے ہتھی پاترا ہے۔ اوئے، اے کچے بیر ہیٹھاں کھلوتے ہوندے نیں، پکے بیر اتاں، اتاں چڑھ کے کھونے آں۔ جا، جا۔ او مینوں میں چاونا۔ بیر تے چڑھنا، بیر نوں چاونا، ہاں، بیر تے۔ بیر نوں چاونا۔ او چڑھنا ڈیرے تے۔ چڑھ، چڑھ۔ او ابا جی، توں اینج کر۔ ہاں۔ توں اُتے چڑھ۔ ہاں۔ اتوں اک سٹے رکھیں، اسی اتوں جپ جپ کے کھادے رکھساں۔ اے سٹنی کے شے؟ اتوں بیر سٹنے نیں۔ چڑھ۔ میں چڑھاں؟ ہاں، چڑھ۔ ایدھر تھوڑا ہتھ لا بھائی۔ میرے کول تاں نہیں چڑھیندا، توں چڑھ۔ چڑھ اُتے توں۔ ہاں، چڑھ جانا، اے کیہڑی گل اے؟ ہاں، چڑھ جا، چڑھ جا۔ چڑھیا تے کدی نہیں۔ ہاں۔ دعا شعا دے۔ دعا اے، چڑھ۔ ہاں۔ او پھد لا، پھد لا، پاڑے مسلی آ، پھد لا۔ تینوں آکھیا جو ہے بھئی، ہے آرام نال چھنڈ مینوں، چھنڈ، اس کپڑے نال چھنڈ۔ او آندا پیا۔ تے توں آ چڑھ، توں آ چڑھ۔ توں وڈا، توں پہلاں کھاونے، میں کھاونے۔ تینوں بڑی شوق ہے، چڑھ۔ اچھا، توں آ چڑھ جا، توں آ چڑھ جا۔ میں چڑھاں؟ ہاں۔ چل، مینوں دھکا دے پچھوں، دھکا لگ گیا۔ ہاں، دھکے سٹارٹ۔ اوئے ہوئے ہوئے، چڑھ۔ چل، چل، چڑھ جا۔ او، چڑھ جا، چڑھ جا، چڑھ جا۔ چڑھ جا، چڑھ جا۔ او، ہن میں چڑھ گیا۔ چڑھ گیا، چڑھ گیا۔ چڑھ گئی۔ چڑھ گئی۔ ایدھوں پھڑ، آ پھڑ۔ ہاں۔ تھلے سٹ۔ تھلے سٹی آ، اسی تے وچ پھددے۔ ہاں۔ باؤ چڑھ گیا؟ ہاں، ہاں، چڑھ تاں گیا۔ نظر ماری ہو۔ پتہ نہیں بیر کیہڑی لم کھلوتن، کو دسدا ای۔ آ اگاں جا، پراں ویکھ، پراں۔ ایدے؟ ہاں۔ مینوں ڈھاہ وی نہ کھلوتا ہوویں۔ ایسے آویں نا، ایسے آنے تے، ایسے آ، اگاں ویکھ۔ او ڈر وی لگدا کھتی اے۔ اسی کوئی ڈرے آں؟ ویکھاں۔ سانوں کی لوڑ اے ڈرن دی؟ ہاں۔ اے بھائی توں اگاں مینوں چڑھایو، میں ادھروں نہیں چڑھیندا۔ ایتھے آپے چڑھنا ای اتھوں۔ مڑ مینوں ایتھے لایو، میں کوئی نہیں۔ اچھا، پھر چھلانگ مار۔ مار دے چھلانگ۔ مار چھلانگ جوان۔ میں مرنا، میں کوئی نہیں، ایتھے حال مینوں لایو کدائیں۔ او تورا چھلانگ مار جا۔ او میں مر گیا سائیں تے میں کوئی نہیں۔ بہوں ڈردا۔ ہاں، مینوں لایو ایتھے۔ بہوں دڑک مار وے، دڑک۔ او میں مرنا تے دڑک مار کے۔ او دڑک مار دے، ڈرنا کیوں اے؟ لے، مینوں ڈر پیا لگدا اے۔ اچھا، کم کیتی آ۔ ہاں۔ دھوناں مارے نا، کتری بیر ڈھے جاسن تے بول۔ میرا کھڈیلا نا تئی میں ڈھاندا پیا، تینوں بیراں دی پئی گئی اے پہلے۔ پہلے مینوں لایو ایتھے۔ لت کھچ دی لت۔ آ مالے۔ او بڑا مینوں لایو، میں مردا پیا۔ آ، مینوں چا دے۔ ہاں۔ میں اماں نوں آرام نال۔ جلدی جا توں۔ او اماں پتہ اے؟ ہاں، پتہ مینوں، جلدی جا۔ جا توں۔ اوئے اگاں جا، جبدی مینوں لایو ایتھے۔ دڑک مار دے۔ او میں مر جاونا ایتھے، میں نہیں دڑک مریندا۔ مار دے، میں پھڑ لیساں۔ نہیں، نہیں، میں نہیں دڑک مریندا۔ اوئے آ لے اوئے۔ او مینوں ایتھے لایو۔ اوئے یارا دڑک مار دے۔ نہیں، مینوں ایتھے آوے، آ لے، ڈر لگدا پیا، میں کوئی نہیں لانا۔ او مینوں ایتھے لایو۔ ایدوں اتوں چاڑھیا تے مینوں ایتھے لا۔ ہن اتوں میں کیویں چڑھاں؟ نہیں، میں ڈھاندا پیا۔ مریم۔ اے آہدی پئی آں، کدوں چھتر چا لیا تے چھوہراں نوں سوڑ کے دیواں۔ روح تاں میڈا ای آہدا اے۔ آ توں کیہی بلا میرے گل پے گئی ایں، ویکھدا پئی گٹل دی گٹ لہان والا کل حقہ بھکوایا، مار چھچھڑے کھاندی ایں توں۔ او جھری دا توں ہے وعدہ کیتا ماڑے نال، او جھری کدوں کھواسیں، اے جا کے بے بے نوں کھوائیں، او جھری۔ اے ہاں۔ او یار، ویندی پئی اے، اللہ دا ناں منو تے کوئی حال اے، مینوں حقہ تاں چھکن دے، ہن مسے دوپہر آئنو۔ اے چوہڑا، مچیا دوپہراں کو۔ اے ہاں، اے چوہڑ۔ آہدے جو ساڈا تاں ہویا جو کوئی۔ ساکوں کوئی او جھری کھوان، اے پھپھر لئی آ، ایویں چا ڈیندے نو۔ اے ہاں۔ آیا تلے بیٹھے روپیے دیہاڑے میں انہاں نوں دے کے تیری واسطے پھپھر لایا وا، پھپھر دے منہ والی اے۔ اے ہاں، اے زہر ورگا تہاڈا منہ، مارہاں دی مجھ سوندی پئی اے۔ اللہ سجیر دیسی چا دوسا، پکائے سکل ہی نوے عقل ہی خاص۔ اے کھاویں توں ٹھٹھو۔ اے ہاں، اے تہاڈی بھین گلی آئی ہے، تے چاہنی دو ایہہ ودیاں، ایہہ تھیپیاں تھپیندیاں، ایہہ چوڑیاں کڈوں دیاں، گلاں آ کے تھپ جاندیاں تے چا وی نہ لے جا۔ ایہہ توں جا اندر تے گنی آ ماڑا جو روپیہ منگدا اے۔ ایہہ ہے۔ او توں کیہا بلا میرے گل پے گئی ایں؟ اوجھڑیاں کھانی ایں تے آندراں کھانی ایں، اتھے تیرے واسطے ڈھور کٹھے پین۔ یا ماڑا روح کرے۔ کی بلا دا ماریا؟ کی ہو گئی اے؟ اے مسلی تاں برانڈ ہوندے، اے توں کیوں بن گیا چگال؟ اے شاکی نوں کی کتے وڈھیا؟ اے کتے توں اج کے تیرا پیو وڈھ لائے اس کتے نوں، جاں شاکی کوں وڈھیا۔ ابا، شاکی بیر تے جھاڑیاں لاندا ویندا۔ اوئے، چوہے نوں کہیں بیر تے چڑھایا اے؟ لا لو۔ ٹر حقے نوں چھوڑ، ماراں لت تے بھناں ماڑا، چھوڑ اتے ٹنگا کھڑا۔ چوہے نوں کہیں آکھیا اتھے ٹنگی کے مر کھلو؟ اے گلو پھپھی تے گئی ہے، تے گئی ہے۔ اے صبر چا کر چوہڑا۔ اے ساکوں تاں زمانہ جاندا۔ ابا مینوں چلا۔ اے آکھے جو، اے تیکوں کہیں آکھیا ہے؟ اماں ڈھیر کھاندا آ، ڈھیر۔ اس چڑھایا میں اتے۔ اے ٹھٹھے چا کھاویں آ بیراں نالوں۔ مینوں اے چڑھایا۔ آ شیبی کڑی کتے گئی اے؟ اے شیبی کوں تھڈ چا مارو۔ او کداہیں ودا۔ اوئے ہن میری گل سن، میں ہن تے دا اندازہ لائی کھلوتا۔ ہاں، ہاں۔ او جانے آ پٹھاناں دے رو۔ ہاں۔ انہاں کول کرین لے آنے آ جیہڑی او وڈا ککڑ ہوندا اے، اوہدے وچ خنزیر نوں ہیٹھاں لینے آ۔ ایہا کرین گلو کوں پا ہوا تے ہٹا ہوا۔ اے کرین اے توں چوہڑیا، اے غیرت مر گئی اے تہاڈی۔ اے ماراں مان والا ہتھ تہاڈے منہ تے، پر میڈے والا گھر والا ہویو۔ ایں واسطے میں تیکوں آہدی کجھ نہیں، میڈا ہتھ چھٹا ہویا۔ اے چوہڑی تلے آ۔ اماں مینوں لا، میں مردا پیا اتے۔ اے سدھو، شیبی چوہڑے نوں۔ او ودا سی کدھوں کہیں دے کپڑے منگ تنگ کے پا کے پٹھان بنیا ودا۔ اور جانیا۔ اے شیبڑی چوہڑے کوں سد، اوندے توں مشورہ لینی آں، صدقے جاواں میں اپنے آپ توں، میں تاں جمی آں تاں کوڑ نہیں وگایا، اے جداں ہی وگایا، سوٹا وگایا۔ آہدے جو، اے توں میڈا گھر والا نہ ہوندو، اللہ سما تہاڈے جیہے دی شکل تے بوتھڑی ونجا چھڈاں۔ آہدے جو، اے ہے۔ آ چنگے گھر والے دے دوئے ساتھ کے تے کھلوتے ہیں، جو بس چھوٹا گل کرتے کھلوتے، میرا مشورہ نو کامیاب ہویا، سد لا جیہڑے بیلی نوں سدنا ہے۔ اے بیلی ہووے گلو دا، او ماں ڈھکیو، ماں دے چھوہر چھوہر۔ اوئے اماں، تساں لڑن لگ گئے ہو، پہلے میری کا سوچو، میں مردا پیا اتے۔ اے چھوہر مر گیا تاں میں تہاڈیاں ہڈیاں چوں چھوہر کڈھیساں۔ آ دے۔ تے میں اوہنوں آکھیا، رتے رتے بھگڑے جا کھاندا ہے۔ اماں جی نوں سدنے، سد لے، جلدی کر، باہو ڈھاندا پیا۔ سد لیا۔ مشورہ لینی ہے۔ آ میرا لائے ہوئے ٹا۔ اے پالا وے دھاپیاں مار۔ اے لال تینوں آکھیا کر اتے چڑھ۔ اے اماں ڈھیندے پئے آ، میرے ویکھ۔ اوئے، اوئے۔ اے آکھا، مرن نہ کہ ہور ذات تے کردار دی۔ اے چوڑیاں توں وکھری چوڑیاں میں۔ آہا۔ آئے ماں آ گئے۔ السلام علیکم۔ اے آ گیا۔ وعلیکم السلام۔ اے چوڑھا۔ توں تاں میرے نال تاں بہوں اتاں آیا ودا۔ اے توں کپڑے کدوں لاہ لائے؟ اے تہاڈے والا ویر ہن اتے ٹنگا کھڑا، اے تیکوں پتہ ہی کائے نہیں۔ او مینوں اے ٹالا، او میں اتے مردا پیا۔ اے گل ہی کوئی نہیں، لاہ لینے آں اینوں ہنے۔ کیوں ہے؟ میرے کول بڑے بڑے آئیڈیے نیں۔ آہدی تاں پئی۔ میں ایویں نہیں بندا وڈے وڈے لوکاں۔ کوئی سٹ مشورہ اتھے تے ویکھ ہن ہوندا کی آہدے جو اے ہے۔ اے پارا ہٹ پارا۔ اے ہک 184 گادھیاں والے دا نسا ہوئے۔ اے چوڑھیاں توں چوڑھا وکھرا ہے۔ اوئے اماں، مینوں لال دی کائی کرو، میں تاں مردا پیا، میرا بلڈ ودھدا پیا۔ گھر کہاڑی ہی نے؟ ڈاڈھی پئی اے۔ اے اگلے دیوار توں سیہے دے مگر کہاڑی لا کے لگا، او کہاڑی کدے رکھی؟ او میری تاں سن لے۔ آہدے جو دس۔ گھر کہاڑی نے؟ پئی اے ودی کہاڑی، ٹوکی ہر شے۔ ایتھوں کر کے نا، ایتھوں کر کے۔ ہاں۔ وڈھ سٹو اے، آپے لہہ امسی۔ اے پیا کھا، اے کھا، تہاڈا دماغ تے کھولے پیوائیں۔ اے کھولے بجائیں میں تہاڈے والے دماغ تے۔ اے چھوہر ماروں، اے اوہ رجانے دا چوڑھا رہ گئی ہو۔ اے چوڑھی آ، اے کی مشورہ دتے، ایں کوں وڈھ بہاں، تے چھوہر ہی مرا گتا آہدے جو آہا۔ اساں کی اتھے کی کریندے رہے ساری زندگی؟ اے توں تاں بمبیریاں وچیندا۔ ایتھوں وڈھو نہ تلے لہوے تاں ایتھوں وڈھ سٹیا۔ اے تاں تہاڈا مشورہ میں نہ ہاں لیندی، آہدے جو وے وریامے آ۔ اے تاں ہیکوں پتہ ہے، او کوہ مصلی آ۔ اے رانے امان اللہ دی بیر ہے تے او پولیس اچ ہوندا ڈکاؤں ہے سانوں۔ آہا، پولیس وی ہو ہے جیڑھی مریندی پہلے پچھیندی بعد اچ، آہدے جو۔ مڑ رہن دیو۔ آپے لہہ امسی۔ اے ایں کر کے کھڑا ہو، ایں اتھے میں تیکوں ہک مشورہ دیندی پئی ہاں۔ اے اتھے کھڑو۔ ایں جی بھج جیویں ویلے اندروں اے والا کتی بھجدی آ۔ آہا۔ اینوں تاں لاہ لو اتھاں۔ میں مردا پیا، میری سوچو۔ انہاں چوڑھیاں نوں کوئی رولا بنیا۔ وے بالا پاولی، ماڑی گال سن۔ ہاں۔ اے ماڑے والا چھوہر شوق چا کیتا۔ اچھا۔ اے کھاندا ہی ڈاڈھے بے۔ آہو۔ روح تاں ماڑا وی ہائی، تاں وریامے چوڑھے دا ہی ہائی۔ ہاں جی۔ نہ ساڈے توں پچھیا، نہ دسے، بھراواں دے نال لگا ہے تے ایندے اُتے چڑھیا، کوئی مشورہ ڈے، ایں کوں تلے لاہنا۔ اے تاں مشورہ ہی سوکھا ہے۔ گھر کوئی رسا پیا ہی نہیں، رسا؟ رسا بھجا لیاؤ، بندہ ہنے لاہ لینے۔ اے جا۔ رسا بھجا لیاؤ۔ او توں اُتے چڑھیا کیوں ہے؟ کتے دے کتا، تینوں کوئی نہیں پتہ، میں لہیونا کوئی نہیں میرے کول۔ آ وڈے بھرا مینوں آکھیا، مینوں بیر کھوا۔ چلو ہن گھابر نہیں، لاہ لینے۔ مینوں اُتے چا ٹنگیا سو تے آ بیٹا کھلوتا منہ ویہندا۔ رسا منگایو۔ لو آ گیا رسا۔ اے ہک لڑ میں لپایو۔ اچھا۔ تے دوآ ہک بھرا اُتے چڑھ کے دی لت چ پایو۔ چڑھ اُتے، توں چڑھ۔ توں چڑھنا ہے۔ اچھا، میں پا لینا، میں پا لینا، میں پا لینا۔ اے ایویں تے کر، ساری زندگی میں شکار وڈے وڈے کریندی رہی ہاں۔ آکھے تاں تیکوں پا کے تے چھکیندی۔ چلو، اُتے پایو دی لت چوں۔ رسا میرے نوں سٹو، میں نہ بلائیساں۔ ہاں، رسا اُتے سٹو۔ پھد وے وریامے آ۔ او ویکھ میں جاندی۔ ہاں، چلو، چلو۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ کیا بات، کیا بات ہے۔ اے ساری زندگی چڑھدی تاں لاہندی رہی ہاں۔ آہدے جو منو میں کوں۔ اے توں ایمان دا پتر ہو کے اُتے کھڑا ہے۔ اے لعنتی، اے رجاڑے والی نقل۔ آہدے جو ساری زندگی ہو۔ اے ویکھ میں جاندی۔ اے ویکھ، ایڈے ڈیکھ۔ اے ویکھ میں جاندی۔ اے چوڑھی، اے چوڑھی۔ اے توں بیر کھانا ہے؟ آہدے جو، اے ایویں پکے ہتھ گھت کے باہو۔ اے جیویں تہاڈی گلو پھپھی نوں پکے ہتھ گھتی ودے نے۔ آہدے جو۔ او مینوں مارتا تلا کیویں؟ اے چنگا لا، اے پاولی والا مشورہ میکوں بڑا چنگا لگا ای۔ آہدے اے ہن مینوں کیویں لاؤ اٹاں؟ اے میں تاں کجھ آیا ای تے تلے وی لایا۔ اے ہے۔ ایہہ ویکھ بنھیندی میں تینوں۔ ایہہ جیویں کتی بنھیندی اے شکار اے۔ ایہہ ماڑا پتر، ایہہ میں تینوں 32 دے 32 بخشیاں۔ ایہہ 32 دھاراں تینوں بخشیاں۔ ایہہ جیندا ریہوں تے ماں دا پتر بنسیں۔ ایہہ مر گیہوں تاں اگلیاں دے نال جا رلسیں، ڈاڈھی تے ڈاڈھے دے نال۔ اماں کدے گئی اے؟ سارے ہن آ جاؤ۔ سارے آؤ، بندہ ویکھیا لاندا۔ ایہہ لہا ساڈے نال۔ ایہہ۔ چھکو، چھکو۔ ایہہ۔ چھکو، چھکو، آرام نال۔ آرام نال چھکو۔ چھکو، چھکو۔ چھکو۔ آرام نال۔ او سارے دریسا مارے۔ دریسا مرن دے کھاتے ہے، پوتر تاں مویا پیا، توں تھلے لاہ۔ گزر گیا، گزر گیا، گزر گیا۔ ارے کیہڑا مشورے آلا صادق آندا ہا جو چھوہر مرائی بیٹھی اے۔ اے پاول کوں پھدو چولہے، سارے چولہے۔ صبر، صبر۔ آئے اج کل ایس کیہڑا مشورہ تہانوں دتا اے؟ ایہو تاں دتا سو جو چھوہر مرا کھلوتی ہاں۔ اے دسو، جے اتے مر جاندا تاں کیڈا اوکھا تہانوں لاہنا۔ ایویں۔ جے ہیٹھاں مر گیا تاں توں ٹھیک ہو گیا۔ ہاں۔ یہاں تک بس۔ کوئی دن مجھے سالن چھوڑنا پڑتا۔